پرویز صاحب، چوہدری اختر صاحب، شکیل صاحب ولوں فیر دوبارہ میری حوصلہ افزائی۔ ابرار، جیہڑا اعلان کردے، جیباں دا دھیان کر کے اعلان کراؤ۔ اور جناب بڑی مہربانی اوہناں ولوں جناب استاد عبدالخالق ٹونی دی اچھی ٹیم مینجمنٹ کرن تے میری حوصلہ افزائی دے بہت ہی مشکور، بڑی مہربانی، thank you so مچ۔ جی، بہت thank you, مہربانی۔ اوہنے آکھیا، کچی کلی تے بدل اداسیاں دے، خالی گجن تاں زیان کریندن۔ چنگی نسل دے گھوڑے لگے پڑ چ، نہ بھجن تاں زیان کریندن۔ ازمایا اے عیب رقیباں دے، بیلی کجن تاں زیان کریندن۔ رکھے رب سائیں قدر چ رستم جایا، بھکھے رجن تاں زیان کریندن۔ لو جی، اک واری دربار شریف واسطے تاڑی چلا دیو، تاڑی۔ ہائے ہائے ہائے، صدقے۔ لو جی، انتظامیہ the thank you, بڑی مہربانی، بہت شکریہ۔ جنہاں نے انتظامات کیتے، اوہناں دا شکریہ، مہربانی۔ چوہدری عتیق صاحب، چوہدری طاہر صاحب، بڑی مہربانی۔ وڑائچ صاحب، بہت thank you, مہربانی، شکریہ۔ آ تیری زندگی۔ کار بھٹو صاحب سپیشلی ساڈے یو کے والے۔ لو دوسرے ہاف دی پہلی کبڈی۔ ہاں جی بھائی، اگلیاں ٹیماں آ جاؤ، اگلیاں ٹیماں آ جاؤ مہربانی کر کے۔ کیا بات ہے بھائی شاہدہ جی۔ ادھر صائم ارشد صاحب کبڈی دیکھ کے آؤ، دیکھنا ہے۔ بڑی مہربانی چوہدری طاہر صاحب دی آمد تے، بھائی شاہدہ صاحب ولوں چوہدری عتیق صاحب دی آمد تے فیر انعامات، شکریہ، مہربانی، thank you جی۔ لو مزمل پرنس ادھر آ بھائی، مزمل پرنس ادھر آ یار، تیرا 500 روپیہ انعام ہے چوہدری طاہر صاحب ولوں، بڑی مہربانی، بہت شکریہ، thank you جی۔ آ جا بھائی، آ جا۔ آیا فیر کبڈی پان واسطے رجانے دی ٹیم ولوں تگڑا کبڈی کھڈاری۔ او واہ سوہنیا، آ جا ببر شیرا توں وی۔ شاہ نذیر صاحب کہ سپ سپ ہوندے نیں، اوہناں لڑنا ہویا مٹھوں پیر سنبھال کے رکھیے۔ اج کل کہیں دے وس ونجن مناسب نہیں، جھگی اپنی بھال کے رکھیے۔ ہووے شوق جے سنگت نبھاون دا، بھانڈا گنگال کے رکھیے۔ 84 آلیا، بد نسلے سجن توں بہتر اے کتا نسل دا پال کے رکھیے۔ کسے کملا، کدے سرت سنبھال کے ویکھیں۔ اس کوڑ دی قاسم کالی رات اچ دیوا سچ دا بال کے ویکھیں۔ جے پرکھ وفا دی کرنا چاہنا ایں، او میری گل نوں پال کے ویکھیں۔ ساری زندگی پیر چٹیندا وتسی، کتا نسل دا پال کے ویکھیں۔ لو کبڈر دا نام ایس ویلے فیر جانی اندرا، ایسے پنڈ دا، ایسے علاقے دا، ایسے دھرتی دا ہیرا۔ لکھاں دی تعداد وچ دنیا، 290 دی دھرتی تے آئے ہوئے ویر، سب ویراں دا شکریہ، مہربانی۔ آ جیویں صائم ارشد پوائنٹ ریڈر دے حصے، چوہدری طاہر صاحب یو کے، چوہدری عتیق صاحب یو کے، چوہدری عرفان آیا، چوہدری عرفان، میں بسم اللہ کراں کتھے؟ ہائے او میں صدقے، اللہ جاندا اے، او تیریاں دوریاں نے مار لیا سانوں۔ لو کبڈر ادھرلے پاسے فیر مزمل پرنس، ادھر ذوالفقار بھٹو، بڑی مہربانی، بہت شکریہ، thank you. Point reader دا جی کہ جاپھی دا؟ جی، اگلی کبڈی پائے گا نوجوان جناب چوہدری طاہر صاحب یو کے والے، چوہدری عرفان صاحب یو کے والے، چوہدری عتیق صاحب جناب دی توجہ۔ بھائی عمران جی، آ وارا ویکھنا جے، منڈا گٹا پھڑیا اور کھچا بازیاں ہوئیاں۔ ملک علی اکبر صاحب، وارا ویکھنا جے، بھڑ پے گیا سانھاں دا، کبڈی دے میدان اندر پتہ لگدا اے جاناں دا۔ کٹھ چیک کرنا جی، خواجہ غلام عباس جٹ جی، کٹھ چیک کرو جناب پورے ورلڈ دے وچ، اور سب توں تگڑا میچ جناب 290 دی دھرتی، جناب چوہدری فیاض جٹ صاحب جناب دا شکریہ، بھائی عمران صاحب بڑی مہربانی، چوہدری طاہر صاحب یو کے والے بڑی مہربانی، چوہدری فیاض صاحب جناب دا شکریہ۔ پوائنٹ ہو گیا ریڈر دے کھاتے۔ ملک علی اکبر صاحب ایہناں دا شکریہ ادا کردے آں۔ بلال ججا جی جناب دی محبت دا شکریہ، بڑی مہربانی۔ اور کل وی 5000 روپیہ میرے واسطے حوصلہ افزائی۔ آ گیا دیکھنا تنظیم مہر رائیاں دا پت جناب چوہدری طاہر صاحب، برادری کہندے سپاں نوں وی پیاری ہوندی آ۔ بھائی عمران صاحب، میاں عمران صاحب جناب دا شکریہ۔ اگے دیکھدا آ لگ گیا چٹو بٹ، چٹو بٹ، کہندے بٹ سوہنا نہ ہووے تے گولی مار دیو۔ دیکھدا لک دوالے باہاں، آ جا جنو جٹ، جنو جٹ دیکھدا لکھاں چ پین the کردا ہویا وادھا۔ ملک علی اکبر صاحب جناب دا شکریہ۔ آڈن روہن والے ساڈے مہان متر اور ساڈے روجھانے دے وچ اچا سچا ناں۔ جی، چاند بھائی، ادھرلے پاسے کبڈر دا، ادھر آ وئی جاپھی پتر، ادھر آ۔ چوہدری زاہد صاحب ادھر بیٹھے نیں۔ او دبئی والا شیر تے ادھر ویکھ گجر۔ آ تیری زندگی دی گل۔ لو جی، ادھرلے پاسے کی ہے جی؟ پرنس مزمل، بڑی مہربانی۔ چوہدری ساجد جٹ، چوہدری سلیم گجر، 299 دی دھرتی، ملک شیر جنگ بہادر۔ بھائی، جیہڑا ساڈا، اک منٹ چپ، الیکٹریشن جتھے وی ہے، آؤ سامنے چڑھدے پاسے پہنچے دربار شریف ول۔ ادھر یار تھوڑی جیہی جیہڑی ہے نا جی، ایہہ اپنا تار جیہڑی اوہدی سمیل آ رہی، مہربانی کرنی اوتھے پہنچو جی۔ آہ دیکھ منڈا چھوٹی گڈی، نمبر ہو گیا ریڈر دے حصے۔ حافظ جی، اک منٹ جی۔ حافظ ولید دے دو جپھے ہو گئے آ، اگر تیسرا جپھا وی مارے گا جناب، دو۔ ہو گئے جی، دو جپھے ہو گئے حافظ ولید دے۔ آرین گارڈن جناب ساڈے چار چند لاؤن والے رجانے دی دھرتی نوں جناب دی طرفوں 10,000 روپے انعام ہو گیا۔ حافظ ولید آہ دیکھدا تیسرا ٹچ، تیسرے جپھے دی کوشش کردا ہویا جناب چوہدری عابد صاحب اسلام آباد والے اور ساڈا دبئی والا انٹرنیشنل پروموٹر جناب چوہدری زاہد صاحب حال مقیم دبئی، جناب دا شکریہ، مہربانی۔ چوہدری منور بھولا جٹ، جناب دا شکریہ۔ ریڈ پائے گا جانی اندرا، جانی اندرا آ گیا، دیکھ رہیا اندریاں دا پت، مہر پرویز دا پت۔ جناب چوہدری عتیق صاحب، جناب دی توجہ۔ ایدھر دیکھ رہیا جنو جٹ کہ اکھ لڑ جے تے دل دیندے نیں، لاڈاں دے وچ ڈھل دیندے نیں۔ دیس پنجاب دے منڈے پارس، غصہ چڑھ جے چھل دیندے نیں۔ آرین گارڈن جناب ساڈے رجانے دی دھرتی نوں چار چند لان والے ساڈے مہان متر۔ ایدھر ساڈے ویر بھائی عمران صاحب، چوہدری طاہر صاحب، کھنڈیاں مچھاں والے، مچھ رکھ لئی مروڑے والی تے شریکاں نوں مروڑ لگ گئے۔ جناب ہر سال دی طرح خواجہ صاحب دے نال لکھاں روپیہ وار دا جناب 290 دی دھرتی توں۔ بڑی مہربانی، بہت شکریہ جناب چوہدری منور بھولا صاحب، چوہدری زاہد جٹ، حال آف دبئی، جناب چوہدری عابد جٹ اسلام آباد جناب دے ولوں اک واری فیر ساڈے واسطے 1000 روپیہ حوصلہ افزائی۔ کبڈی ادھرلے پاسے چھوٹی عمر دا کھڈاری، ایہناں نے وڈے ہو کے اوہ کہندے سٹار بننا اے۔ آؤ دیکھ، ادھر وی چھوٹی عمر دا کھڈاری منڈا، مینوں لگدا کہ پوائنٹ جاپھی دا ہویا اے۔ اک بنے کہندے ریفری رانا اکرام جی اور ماکھا جی سامنے، بڑی مہربانی، بہت شکریہ۔ کبڈر فیر اگلے شانی ملک اگلی ریڈ پاؤن دے واسطے میدان دے وچ۔ 295 دیوی داس۔ بڑی مہربانی ساڈے ویرا جی اقبال صاحب، مبشر باجوہ صاحب کوڈی دیکھ کے، چوہدری سلیم صاحب، چوہدری ساجد جٹ صاحب، وڈا میلہ دیکھنا۔ نفیس گجر دے جپھے اج کمال ہو گئی۔ ایتھے بلال اسلم گل، کتے کہندے ہیرا بٹ کوڈیاں پائے گئے ایتھے میدان دے وچ۔ لؤ جانی اندرا اگلی کبڈی پاؤن دے واسطے میدان دے وچ۔ آہ دیکھ، جانی اندرا سامنے کیتا اک واری۔ جانی اندرا چٹی لیک کراس کردے پت ادھر آؤنا اے، ساڈے لاگے آؤنا اے۔ چوہدری طاہر یو کے، آؤ ساڈے جی لالا بختو جی، لالا بختو، بالکل چھوٹی عمر کے پھیتا، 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 ماہیا میرا نکا جیہا میں کھچ کے برابر کیتا۔ جناب چوہدری طاہر صاحب یو کے والے، چوہدری عرفان صاحب یو کے والے، آ چوہدری عتیق صاحب اور ایہناں دے بھرا ورگے یار جناب دا شکریہ۔ ایدھر جنگاں والے اور بھائی عمران صاحب، ایہناں دا شکریہ ادا کردے آں۔ پوائنٹ ہو گیا ریڈر دا اور آرین گارڈن والے جناب ساڈے رجانے دی دھرتی نوں چار چند لاؤن والے ساڈے مہان متر۔ 2 نمبر توں منڈا گٹ پھڑ گیا، دیکھ رہیا بھاج دے نال بھاج ملاندا ہویا، بھج او بھائیا بھج، تیرے مگر بندوقاں والے۔ جناب چوہدری عتیق صاحب، بڑی مہربانی۔ اور ادھر ساڈا ویر شادا صاحب جناب دی طرفوں حوصلہ افزائی محبتاں دا شکریہ۔ چوہدری طاہر صاحب یو کے والے، مچھ رکھ لئی مروڑے والی تے شریکاں نوں مروڑ لگ گئے۔ کبڈر دا ناں فیر اک واری مزمل پرنس۔ آؤ دیوی داس والا منڈا، اوہناں دی نمائندگی کرن والا۔ لؤ فوجیاں توں کون بچے گا؟ ایدھر دیکھ کے سینے ڈاہ دتے جنہاں دیس خاطر، اوہناں بہادراں دا اچا نام کریے۔ متھے قوم دے چمکے نیں نور جیہڑے، اوہناں ہیریاں دا احترام کریے۔ اور رخ پھیر دتے جنہاں ویلیاں دے، صفت اوہناں دی صبح تے شام کریے۔ جنہاں دیس توں جان نثار کیتی، اوہناں شیراں نوں شیر۔ ہیرا جاپھی، ارباب بھائی ادھر آؤ، چوہدری زاہد صاحب ول، ادھر اتلے بھائی، اکا ای چھوٹا۔ جی، چھوٹے کلاس والا پڑھیا۔ بلال ججا جی، بڑی مہربانی، جناب دی طرفوں 1000 روپیہ حوصلہ افزائی، محبتاں دا شکریہ، مہربانی۔ اور ادھر ساڈے جناب دبئی والے جناب چوہدری زاہد صاحب، بڑی مہربانی، انٹرنیشنل کبڈی پروموٹر۔ ادھر وی منڈا قینچی مار گیا کہ سپنے وچ مینوں ماہی ملیا، گل وچ پا لئیاں باہاں، صدقے تیرے نوجواناں۔ دیکھ رہیا بلے بلے والا ماحول بندا ہویا۔ اگلیاں دونوں ٹیماں مہربانی گراؤنڈ تے آؤ جی، اگلیاں دونوں ٹیماں گراؤنڈ چ آ جاؤ۔ جناب چوہدری طاہر صاحب، چوہدری عتیق صاحب جناب دے منافقاں واسطے سپیشل دوہڑا کہ جیہڑے نال ٹرائے میں اج تائیں مار منافق نکلے، جیہڑی غلطی تے میں معاف کیتا ہر وار منافق نکلے۔ آ گیا جناب لالا بختو، چل وی نوجواناں بول ذرا دھاوا۔ منشا گجر صاحب، ایدھر دیکھنا جی حافظ ولید مکا، ایدھر آرین گارڈن والیو تن جپھے ہو گئے آ۔ آ جا، آ جا حافظ ولید مکا۔ جناب ساڈے ایدھر ملک علی اکبر صاحب، ملک علی اصغر صاحب، ایہناں ولوں جناب 10,000 روپیہ انعام جی۔ بھائی، اک اعلان ضروری اے، اک ضروری اعلان سن لو۔ ساڈے کبڈی سٹار ایتھے پہنچ رہے۔ لو جی، ایدھرلے پاسے جانی، جانی اندرا، مینوں لگدا کہ جپھے دے وچ جکڑیا گیا۔ نمبر جاپھی دا ہویا جی، نمبر جاپھی دا ہویا۔ خوش آمدید جناب، 284 والیو، ویلکم ہو گیا 284 والیو، جی آیاں نوں۔ بھائی، اعلان ایہہ وے کہ کبڈی سٹار ایتھے آؤنے نیں، کوئی بندہ وچ آ کے ایویں کیمرہ دھاراں لے کے، قسطاں تے لے کے موبائل، اوہناں دیاں سیلفیاں نہیں بناؤنیاں، بعد چ جو مرضی کریو، نہیں تے تہانوں پتہ 90 والیاں دے پیار محبت دا وی تے ویہار دا وی۔ جی۔ تہانوں پتہ اے۔ لو جی، اگلی کبڈی کہندے پان واسطے ایناکونڈا بلیک کوبرا۔ آہا، کہاں جاؤ گی میری پارو۔ ایسے پنڈ دا منڈا اویس گجر، بلے دوویں اکو ورگے، رب جیہنوں دیوے۔ بابا رحمت علی گجر دا پتر، بلے بلے کرا تی میدان دے وچ۔ ہائے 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 ہائے۔ جی، چودھری عتیق صاحب ولوں اور چودھری طاہر صاحب ولوں 10,000 روپیہ استاد عبدالخالق ٹونی واسطے۔ آؤ جی۔ ٹیم تیار کرن دے، تاڑی مار دیو زوردار۔ استاد عبدالخالق ٹونی جی، تہاڈے واسطے 5000 روپیہ۔ سٹیج تے وی آنا جی چودھری زاہد جٹ صاحب، چودھری عابد جٹ صاحب، اسلام آباد۔ کیمرہ ایہنوں کرو جی۔ Thank you, مہربانی، شکریہ جی۔ رندھاوا صاحب آؤ جی۔ جی، استاد عبدالخالق ٹونی صاحب، ایدھر آؤ جی۔ ایہہ 5000 ایدھروں تے پنج ایدھروں، 10,000 روپیہ جناب۔ ایہہ کیمرے دی اکھ ویکھ رہی اے، کوئی ایسی گل نہیں۔ استاد عبدالخالق ٹونی صاحب رجانے دے اوہ انسان ہوئے نیں، اوہ پلیئر ہوئے نیں جنہاں نے رجانے دی ٹیم نوں، اپنے پنڈ دی ٹیم نوں اج ایتھے تک پہنچایا اے۔ ایہہ جناب 10,000 دا مان سمان جناب کیتا جا رہیا اے۔ جی۔ چودھری طاہر۔ لو جی، چودھری طاہر صاحب یو کے والے، اوہناں دے ولوں، چودھری عتیق صاحب ولوں 5-5 ہزار، 10,000 روپیہ۔ چودھری زاہد صاحب، میری ریکویسٹ اے کہ تسی وی تھلے ذرا جاندے، کیونکہ کبڈی دا عشق یوٹیوب چینل ساڈا بالکل سامنے جو۔ چودھری عابد صاحب، ذرا نال آؤ تے فیر ذرا اچھی گل نہیں تے۔ ہائے ہائے ہائے۔ جی، طاہر، ایدھروں وہاندا جانا، ایہناں نے وی دینے نیں انعام۔ مہربانی تہاڈا وی۔ 1000 روپیہ چودھری سلیم گجر صاحب ولوں، چودھری طاہر گجر تیرے واسطے سپیشلی، کبڈی دا عشق یوٹیوب چینل۔ لو جی، اوہ وچ گئے نیں جیہڑے پروہنے، اوہناں ولوں استاد عبدالخالق ٹونی، اوہناں نوں 5000 روپیہ سپیشل دتا جا رہیا اے۔ یار، تاڑی ہونی چاہیدی اے، تاڑی تے ماری جو کہ آئے ہائے ہائے، بڑی گل اے۔ ایہہ جے گل، استاد عبدالخالق ٹونی اللہ جاندا اے، ہمیشہ جدوں گئے نیں نا، اپنے پنڈ دی تعریف کیتی نیں تے لوکی پنڈاں نوں ای آہندے، "نہیں، نہیں بھائی، ساڈے پنڈ دا کجھ نہیں۔" ایہہ ویکھو، 15,000 روپیہ اوہناں نوں مل چکیا۔ تاڑی مار دیو، تاڑی مار دیو۔ جی، چودھری عابد صاحب، چودھری زاہد صاحب آف you کے، ساڈا یو کے گروپ اور اسلام آباد اور دبئی گروپ اے۔ بڑی مہربانی، بہت شکریہ۔ 15,000 روپیہ استاد ٹونی دی حوصلہ افزائی، بڑی مہربانی، thank you so much. Tahir گجر، آؤ۔ اک منٹ، جناب چودھری سلیم گجر صاحب ولوں تہاڈا 1000 روپیہ سپیشل، اوہناں نے کل ساریاں نوں دتا سی، اج وی تہاڈا جناب، ایہہ طاہر گجر، کبڈی دا عشق یوٹیوب چینل، 7.5 لکھ توں پلس سبسکرائبر نیں، اوہناں دا شکریہ، مہربانی۔ چوہدری صاحب ولوں تہاڈا سپیشلی بہت thank you جی، مہربانی، شکریہ جی۔ اور ساڈے آئیڈیل گروپ، حافظ صاحب، آئیڈیل گارڈن والے، سیوریج دا بہترین نظام، لائٹنگ دا نظام، گیس دا نظام اور بہترین روڈاں لوکیشن دے وچ، اوہناں دے جناب اونر چیف ایگزیکٹو سٹیج تے بیٹھے نیں۔ اوہناں لئی اعلان اے کہ رجانے چ کتے وی کوئی کبڈی the event ہووے یا فٹ بال دا ٹورنامنٹ یا والی بال دا یا ہاکی دا، اسی سپورٹس واسطے ہمیشہ نال آں۔ اپنے بزنس دے وچوں 20% سپورٹس واسطے وقف کیتا اے۔ تاڑی مار دیو، زوردار تاڑی۔ بڑی مہربانی، بہت شکریہ۔ حاجی اکمل صاحب زندہ باد جی۔ حاجی اکمل صاحب ولوں 2000 روپیہ سپیشل ابرار صاحب واسطے انعام اے جی، مہربانی حاجی صاحب۔ ابرار صاحب نوں تسی 2000 روپیہ انعام دینا، thank you, مہربانی، شکریہ جی۔ ابرار صاحب وصول کرو جی، بڑی محبت جناب، مہربانی، شکریہ۔ کیمرہ مین ذرا ساڈے لائیو والے ایدھر، آئیڈیل گروپ، بڑی مہربانی، بہت شکریہ، اوہناں ولوں حوصلہ افزائی، thank you so مچ جی۔ آ ہن وڈیاں ٹیماں، ہیرا بٹ، اج ڈائمنڈ آف پاکستان اے۔ حاجی اکمل صاحب، عبید اللہ راجپوت، نفیس گجر، لالا جابر کمبوہ، علی ظفر کمبوہ، رانا علی شان، بلال گل، عادل گل، بلال محسن ڈھلوں، پاکستان دے سارے سٹار پلیئر اج تہاڈیاں اکھاں دے سامنے جی۔ منشا گجر۔ ابرار، ساڈے ریفری کتھے نیں؟ پنجے رہیا تے ایتھے عبدالواحد جی لاگے آؤ۔ چوہدری زاہد صاحب وچ آئے نیں تے کیمرہ مین کنے ہوئے نیں؟ چوہدری طاہر صاحب ہے جے منشا گجر جنہے پنج ورلڈ کپ کھیڈے نیں۔ اللہ جاندا اے۔ آئے جی، چوہدری طاہر صاحب، چوہدری عتیق صاحب، اے منشا گجر درویش، اللہ دی قسم اے، اگر کوڈی دی دنیا چ کوئی انسانیت طور تے بندہ نظر آیا اے ٹوبے دے وچوں، اے استاد منشا گجر۔ جی، مہربانی جی، منشا گجر صاحب نوں انعام جی، thank you. Special Chaudhry طاہر صاحب ولوں انعام اے جی، شکریہ۔ جی، آئیڈیل ادھر ساڈے چوہدری طاہر صاحب، ادھروں انعام لینا جناب منشا صاحب، اے تہاڈی درویشی نوں۔ اے چوہدری طاہر صاحب ولوں، اے چھاڈا جی، اے چھاڈا یاراں دا یار۔ اک منٹ۔ او پچھے چوہدری زاہد صاحب سارے ساڈے ریفریاں نوں انعام دے رہے نیں اور کیمرہ میناں نوں دے رہے نیں اک اک 1000 روپیہ۔ Thank you, مہربانی، شکریہ جی۔ کیا بات ہے جناب، ساڈے او بڑی قومی مہربانی۔ ٹائم سروس کتھے وے؟ او توں اوتھے کتھے نہاتا وی نہیں۔ ہنے لے لیا گا۔ اے چوہدری زاہد صاحب، قومی ٹینٹ سروس اے جے۔ ذرا انہاں دا رنگ پکا جیہا۔ تن بندے کنے بھائی؟ بھولے لے لو جی۔ چاچو بھولے، اپنا انعام لوو جی۔ مہربانی، شکریہ جی۔ قومی ٹینٹ لگاؤ۔ لو جی، ایہہ جے گل، بڑی محبت جناب، مہربانی، شکریہ، thank you. بس بھائی آ جاؤ، باہر آ جاؤ۔ اچھا، میں فیر کہنا پیا، پاکستانی سٹار آ رہے نیں، کوئی بندہ وچ آ کے سیلفی لین دی کوشش نہ کرے۔ تہاڈی مہربانی، اپنی عزت اپنے ہتھ ہوندی اے۔ ہاں جی، فیر نہ کہیا جے بھل صفائی ہوئی اے۔ تہاڈی مہربانی، کوئی بندہ اگے نہ ودھے۔ بسم اللہ۔ اور ادھر ساڈے آئیڈیل گارڈن ملک علی اصغر صاحب، چیف ایگزیکٹو۔ جی، اک منٹ جی۔ لو جی، ایہہ سپیشلی چوہدری طاہر صاحب یو کے والے، چوہدری عتیق صاحب یو کے والے، انہاں دے ولوں 1000 روپیہ اس گل دا اے کہ انہاں نے کہیا، خواجہ غلام عباس جٹ صاحب سانوں سرابھے والیاں نوں اپنے ویر، اپنے بچے سمجھ کے سانوں یاد رکھدے نیں، اسی انہاں دا شکریہ ادا کرنے۔ تاڑی مارو یار، اک واری تاڑی مار دیو جی۔ ایہہ یو کے برانڈ، کیا بات اے۔ انہاں کہیا اسی شکریہ ادا کرنے، سانوں اینی عزت افزائی ملدی اے۔ اس عرس نوں اسی پورا سال یاد رکھی دا اے، ہمیشہ چیتے رکھی دا اے۔ چوہدری منور بھولا صاحب، thank you. Chaudhry زاہد صاحب زندہ باد جی، مہربانی، شکریہ۔ اوئے یار دتا ٹوبے والا، توں اپنا انعام لیا چوہدری زاہد؟ توں اگاں ہو، نیڑے لگ نا، توں عینک پائی، اپنا انعام لے۔ ہاں جی، دیو جی۔ ہو گیا؟ ٹھیک ہے جی۔ جی، مہربانی، شکریہ۔ وچ ہی ہلکے جیہے ہتھ نیں۔ ہاں جی، ایہہ دھواں جیہا آ رہیا، نہیں، دھند پے رہی اے۔ مہربانی، شکریہ جی، بڑی مہربانی۔ ادھرلے پاسے ساڈے تمام کیمرہ میناں دا شکریہ اور سٹیج تے بیٹھے ہوئے ساڈے ویر چوہدری دلشاد رندھاوا صاحب، مرزا عبید الرحمن صاحب، میاں عرفان 286 والے۔ سینئر صحافی شاہد۔ جی، مہربانی۔ ہاں جی، کیا بات ہے جی۔ او شہزادیا ساؤنڈ آپریٹر، تیرا وی شکریہ، مہربانی۔ اچھا، میں چپ ہاں۔ او چپ اوئے۔ جی، وڈیاں ٹیماں اگے التماس اے، برائے مہربانی وڈیاں ٹیماں جیہڑیاں تشریف لے آؤ۔ اک منٹ ابرار جی، ساڈے کول سپیشل ڈاہرانوالے توں تہاڈے علاقے چوں آئے ہوئے ارشد ملنگ صاحب ساڈے درمیان موجود نیں۔ ملنگ صاحب، کداں دا لگا میلہ؟ ذرا السلام علیکم کر کے تے دسو۔ السلام علیکم جی، سارے میزبان جیہڑے آئے۔ میلہ جی اس طرح اے بھئی میں گجرات، سیالکوٹ، گوجرانوالے، چونڈہ، بہاولپور تے گھر اے ساڈا۔ خواجہ صاحب دا جیہڑا نا جی انتظام بہت اعلیٰ، میں اس طرح دا انتظام کتے وی نہیں ویکھیا۔ تاڑی مار دیو نا کہ انج دا انتظام آ سکے، کہیں ہور نوں نال ٹرائے نہیں، ہر کہیں ملک ہسائے نہیں، آواں نظر تاں ہتھ اتاں کر چھوڑیں، سانوں ویکھ کے مکھ پرتائے نہیں۔ مہربانی، شکریہ۔ ہاں جی۔ جی، استاد ٹونی صاحب دے میچ ون ہون تے جناب استاد چھادے ولوں حوصلہ افزائی۔ کیا بات ہے جناب کہ سنگ ترٹن توں بعد وی سجناں نوں سجناں دے ڈھیر حیا ہوندے نیں۔ جیہڑے ویہندے نیں پچھلیاں نبھیاں نوں لوک دراصل فیض دنا ہوندے نیں۔ بختاں تے مان سجن نہ سٹیے، ایہہ ویلے دا پرتا ہوندے نیں۔ یو کے آلیا، میڈی اڑدی ریت تے طنز نہ کر، دریا تے آخر دریا ہوندے نیں، دریا تے آخر دریا ہوندے نیں۔ جی بھائی، آ جاؤ، آ جاؤ۔ بڑی مہربانی، بہت شکریہ۔ چوہدری عتیق صاحب، بہت مہربانی۔ چھادا جی، لو you. بس بڑے جی، بڑی مہربانی، بہت شکریہ۔ آؤ جی بھائی، آ جاؤ، آ جاؤ۔ پگ سر تے رکھ کے سر نہیں چھکیا، پگ نال ہنڈائی اے زندگی۔ سجناں دے سر توں لوڑ دے ویلے ویلاں وانگ ہکائی اے زندگی۔ ساڈے بارے قاسم ملک توں پچھ، اساں کد سرپائی اے زندگی۔ دشمن دی اکھ اچ اکھ پا کے راٹھاں وانگ نبھائی اے زندگی۔ بڑی مہربانی بھائی شادا جی، صائم ارشد صاحب، چوہدری عتیق صاحب، چوہدری طاہر صاحب، یو کے والے صاحب۔ دوویں ٹیماں دے آؤ جی۔ دوویں ٹیماں دے 11 11 پلیئر تے اک اک کوچ۔ اس توں علاوہ کوئی بندہ گراؤنڈ دے اندر نہ ہووے۔ اس توں علاوہ چھادا جی، چوہدری عتیق صاحب، تہاڈے شریکاں دی نظر کہ اساں ذہن اچ کہیں نے خوفاں دے کدی بھوت سوار نہیں کیتے۔ اوئے ساڈے سودے ہوندے نقداں دے، اساں کدی یار ادھار نہیں کیتے۔ اور کوئی جیڈا رانی خان ہووے، کنڈ مگروں وار نہیں کیتے۔ سانوں شوق اے حسرت شیراں دی، کدی گدڑ شکار نہیں کیتے۔ کیا بات ہے صائم ارشد صاحب، ہائے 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 ہائے۔ ساڈے اج دے مہمان معظم صائم ارشد صاحب کہ جے اساں چپ آں، سانوں چپ رہن دے، کولوں لنگھنا لڈیاں پا کے۔ ہائے ہائے، کہ چتو کدے وی جنا نہیں بن سکدا، بندے پنج ست نال رلا کے۔ او تیری نسل نوں میں جاندا ہاں، راشد اک سچ کروا کے۔ اوئے میں لشکر آں، تینوں دسیا نہیں، پچھتاسیں متھا لا کے۔ ایہہ نیچ ہمیشہ نیچ ہوندے نیں، بھاویں تاج محل پا لیون۔ کاواں دے پتر بے فیض ہوندے نیں، بھاویں سونا گل پا لیون۔ کیا بات ہے صائم صاحب، تیرے کان دا جان وی حاضر ہے، میں سجن غریب ضرور آں۔ اللہ پاک رکھیندا اے بھرم میڈے، اس ذات دا بہوں مشکور آں۔ او تیرے توں نکھڑ کے جھٹ وی رہ نہیں سکدا، اللہ جاندا اے بہوں مجبور آں۔ یو کے آلیا، ہوویں لوڑ تاں جان وی حاضر اے، بھلا میں کوئی کملیا دور آں۔ جی مہربانی۔ ہائے ہائے ہائے، طاہر یو کے۔ جیہڑی گزری اے زندگی، قسم خدا دی، ماڑے کردار نہیں رکھے۔ جیہدے سنگ رلے آں، اوہدے نال مرے آں، سکے قول قرار نہیں رکھے۔ جیہڑے بھیڑ دے ویلے کم نہیں آؤندے، کدے اوہ ہتھیار نہیں رکھے۔ آ بیلی مرد بنائے ہن چن چن کے، بدنسلے یار نہیں رکھے۔ تے یو کے برانڈ آلیو، کہ ساڈا دعویٰ اے جے تائیں ساہ چلدے نیں، اساں سنگتاں نال سٹینڈ آں۔ دشمن لئی اگ دی وادی آں، سجناں لئی امن دی لینڈ آں۔ اساں سنگت سمیت خودداری وچ کوئی شک نہیں یار گرینڈ آں۔ بھلا کہیں پچھے جہازی کیوں بھجیے، اساں کملیا آپ برانڈ آں۔ بڑی مہربانی، بہت شکریہ بھائی۔ ٹیم آؤ، آ ٹیم آؤن دیو جی، ٹیم آؤن دیو۔ اوئے ہوئے ہوئے، او تیرا جی، اونج ای کیتا، کوئی نہیں، اجے نہیں۔ بس آ چلے نیں مبشر باجوہ صاحب۔ آ میں بھائی شادے دے لاگے آیا، ادھر ہو جاؤ، اگوں پراں ہو جاؤ۔ بڑی مہربانی، بہت شکریہ استاد عبدالخالق جی۔ ڈھیر مبارکاں جناب، فائنل ون کر گئے ہو۔ جاؤ فیر مبارک جے ساڈے ولوں، ایڈا کیہڑا رولا ہے۔ Thank you, مہربانی، شکریہ۔ لو جی، مہربانی ایہہ کرنی ہے کہ ٹیماں جدوں وچ آؤن، کوئی بندہ اپنے قسطاں دے موبائل کھجل خرابی انج نہ کرے، تہاڈی مہربانی۔ کوئی بندہ کسے طریقے ساڈے نال ایہہ، بلکہ اپنے آپ نال زیادتی نہ کرے، مہربانی کرنی ہے۔ تہاڈے اگے ریکویسٹ ہے، بڑی مہربانی، بہت شکریہ۔ تہاڈے اگے ریکویسٹ کرنے آں، تہاڈے اگے ترلا ہے کہ کوئی بندہ ساڈے نال نہ جی انج نہ کرے۔ خوشی باجھ نہ لباں تے آؤن ہاسے، دکھاں دکھاں باجھ نہ رونے روئے جاندے، درداں باجھ نہ کالجے چھیک ہوندے، چھیکاں باجھ نہ موتی پروئے جاندے۔ آ کرماں باجھ نہ کھیڈدے لال جھولی، جھولے پا نہ جھول جھلوئے جاندے۔ پتر ہون تے جگ تے ناں ہوندا، پیسے نال نہ تونے توئے جاندے۔ میں وکدے مال دا چھیڑو نہیں، میں ہر خوددار دا سائیں آں۔ الطاف پچائی اے سر دے کے، میں اس دستار دا سائیں آں۔ دریا دی لیک دا لیکھا نہیں، میں پار اروار دا سائیں آں۔ توں ہک ادھ شہر دا شاہ ہوسیں، میں سندھ البار دا سائیں آں۔ بھائی مہربانی کرو، ٹیم ہے کتھے؟ لاگے آئی اے؟ بھائی شکیل صاحب، بڑی مہربانی، بہت شکریہ۔ بھائی شاہد نذیر صاحب، شکریہ، مہربانی، thank you. بڑیاں محبتاں جناب، thank you, مہربانی جی۔ زندہ باد جناب، ساڈے تمام معزز دوست جنہاں نے ساڈے نال بھرپور پیار کیتا، شکریہ، مہربانی، thank you. میں ریکویسٹ کر رہیا کہ وڈیاں دوویں ٹیماں، وڈے دوویں کلب ساڈے درمیان، ساڈے گراؤنڈ دی زینت، مہربانی، شکریہ جی۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ یار، آ جاؤ مہربانی کر کے۔ آئے ہائے، حاجی اکمل صاحب، تہاڈا شکریہ، تسی بڑا پیار کیتا جواناں نال، اور حافظ ولید، اوہناں نال بڑا پیار کیتا، اور تسی دسیا کہ اسی اپنے جیہڑا ساڈی کمائی اوہدے وچوں 20% انشاءاللہ سپورٹس تے اور ویلفیئر دے کماں تے لاواں گے۔ بھائی واحد۔ جی مہربانی، شکریہ جی، بہت thank you, مہربانی۔ میں ریکویسٹ کر رہیا بھائی کہ دوویں کلب آؤ، دوویں ٹیماں جلدی آ جاؤ، دوویں ٹیماں جلدی آ جاؤ، مہربانی۔ بھائی شادا جی، بہت thank you, مہربانی، شکریہ۔ زندہ باد جی۔ بھائی شہزاد شادا اور جناب چوہدری صائم ارشد صاحب، بڑی مہربانی بھائی عمران صاحب۔ ہائے عرفان یو کے والیا کتھے ویں؟ آ میں صدقے، میرا ببر شیر چوہدری ذوالفقار بھٹو، اوہناں دا شکریہ، مہربانی۔ عرفان یو کے والا ساڈا شیر، اوہناں the thank you, مہربانی۔ صائم ارشد صاحب اور چوہدری طاہر، چوہدری عتیق۔ حافظ صاحب، ڈائمنڈ آف پاکستان، دنیا کبڈی دا من پسند پلیئر، دنیا کبڈی the hero, استاد غلام عباس بٹ the ببر شیر، فخر پاکستان، فخر ایشیا، فخر ورلڈ، میرے پاکستان دا سرمایہ، میرے ملک دا سرمایہ، میرا ببر شیر بھرا، دنیا کبڈی دا سٹار پلیئر آ گیا گراؤنڈ دے وچ، ہیرا بٹ۔ جی، اوتھے آؤ جی۔ ایدھر آیا عبیداللہ راجپوت بابا جی نوں ملن واسطے سپیشلی۔ عبیداللہ راجپوت ساڈے سٹیج تے۔ بھائی تاڑی مارنی عبیداللہ جی، اودھر وی دھیان کر بابا جی۔ خواجہ صاحب ساڈے بابا جی، بڑی مہربانی، بہت شکریہ۔ لو جی، thank you. اودھر چوہدری ساجد جی، بھائی تاڑی مار دیو یار، تاڑی، عبیداللہ راجپوت تاڑی جی، مہربانی، شکریہ۔ پٹھان جی زندہ باد، چوہدری فخر صاحب جی، بڑی مہربانی۔ بسم اللہ۔ ایدھر تے ویکھو چوہدری علی ویس۔ ہاں جی، ایدھر آ بلال اسلم، خواجہ صاحب نوں آ کے ملنا، ایدھر آؤ۔ نہیں، نہیں، بلال اسلم، ہاں جی، بلال اسلم گل، چوہدری عمر، چوہدری علی ویس، ہر لو جی، میدان دے وچ اس وقت دنیا کبڈی دا سٹار ہیرا بٹ۔ ظفر چاہلی۔ آ گیا ہیرا بٹ۔ ظفر، جی آیاں نوں، اپنے پنڈ آیا، جی آیاں نوں۔ بوبا والا کتھے وے؟ جی ذوالقرنین ڈوگر، جنھے ماکھے جٹ واسطے 20 لکھ روپے دا کل مان سمان کیتا اے، اوہ وی گراؤنڈ دے وچ۔ ایدھر آ گیا سخاوت رندھاوا، او ببر شیر سخاوت رندھاوا۔ عبیداللہ سنگھیڑا آیا میدان دے وچ، عبیداللہ سنگھیڑا۔ ایدھر آیا جانی جٹ، اور ایدھر میں ویکھ رہیا کاشی بلوچ، او بلے کاشی بلوچ، اور ایدھر میرا ویر Royal king U S A دا مان، Royal king U S A دا ببر شیر سٹاپر بلال اسلم گل۔ ابرار بھائی، اک منٹ ٹھہرو جی۔ خواجہ غلام عباس صاحب چند گلاں کرن گے، مہربانی، چپ بھائی۔ بھاجی، میچ اپنے اپنے پلیئراں توں علاوہ میرا ویر کوئی بندہ اندر نہ جاوے۔ کوچ رہنا دو۔ صرف کبڈی دے پلیئر ہی اندر جان، باقی کوئی بندہ میرا ویر اندر نہ جاوے، پلیز، تہاڈی مہربانی ہوئے گی۔ جی بھائی باہر، ہیلو، ایہہ کپڑے والے کدھر؟ او مہربانی کرو، تہاڈی مہربانی۔ کپڑے والے کنے بندے نیں اک ٹیم نال؟ ہاں جی، پٹھان اپنا عبیداللہ کتھے نیں بھائی فخر؟ بڑی مہربانی، بہت شکریہ جی۔ ایدھرلے پاسے پوریاں دوویں ٹیماں آ گئیاں نیں جی۔ باہر آ جاؤ بھائی، باہر آ جاؤ، باہر۔ کپڑے والے بندے باہر آ جاؤ۔ بڑی مہربانی، بہت شکریہ۔ عبیداللہ راجپوت کنگ کبڈی جاپھی، شکریہ، مہربانی جی۔ آئی ٹیم وچ میدان دے، شاہین پاکستان آن والی شان، اوہدیاں اس میدان چ ریڈاں یاد آؤندیاں نیں۔ کھٹا کچا باغ، آئے ہائے ہائے جی۔ ابرار، کی گل، چپ اے؟ چودھری طاہر صاحب، ٹیم آئی اے آ یو کے برانڈ۔ لو جی، ٹیم وچ میدان دے آ گئی۔ آفت فریاد عطاری صاحب، بڑی مہربانی، بہت شکریہ، زندہ باد جی۔ بھائی تھلے بہہ جاؤ، تھلے بہہ جاؤ بھائی، تھلے بیٹھ جاؤ، مہربانی کر کے تھلے بیٹھ جاؤ۔ جانی جٹ کتھے وے 125 والیا؟ آ تیری زندگی دی خیر ہووے، مہربانی۔ اودھرلے پاسے چودھری عمر گجر، جنہاں نوں اج 125 motor cycle specially Royal king USA Sarabjit سنگھ شبا تھیاڑا جی، اوہناں دے ٹھٹھہ کلیاں حافظ آباد۔ اودھرلے پاسے ساڈا ظفر دا پنڈ، ایدھرلے پاسے دیکھیا جا رہیا بوبا والا، پنچا کمال پور۔ ایدھرلے پاسے آؤ منڈا کہندے بلال اسلم گل، عادل اسلم گل ویر دوویں تے چودھری نفیس گجر۔ چودھری صاحب جی آیاں نوں، مہربانی، شکریہ۔ نفیس گجر، پاکستان ایئر فورس۔ وچ ٹر گئے نیں۔ ہیلو، اوئے ایہہ کون نیں بندے؟ ایہناں نوں تھلے بہاؤ یار۔ ایہہ کون نیں؟ باہر کڈھو ایہناں نوں۔ ایہناں نوں باہر کڈھ یار۔ ہیلو، باہر آؤ۔ استاد عبدالخالق، ایہناں نوں پچھے کراؤ یار، آپ کراؤ یار، کی کرن ڈیا؟ ترلا کرو ایہناں دے پچھے ہون۔ اک اک ٹیم نال نہیں، اک اک کھلاڑی نال اک اک بندہ آیا اے۔ اوہ کہندا میری پھپھو دا بیٹا کھیڈ رہیا۔ او بھائی باہر آ جاؤ۔ اوہ جتھے مرضی کھیڈے، ایتھے نہیں جے ایداں ہونی۔ ایہہ پنڈ جیہڑا 290 اے۔ چودھری طاہر یو کے، چودھری عتیق، بڑی مہربانی، بہت شکریہ۔ لو جی، دوواں ٹیماں دی آمد تے چودھری زاہد جٹ اسلام آباد، چودھری زاہد جٹ دبئی، چودھری عابد جٹ اسلام آباد، اوہناں ولوں دوواں ٹیماں دی آمد تے 1000 روپیہ۔ چودھری مبشر باجوہ صاحب ولوں ٹیم دی آمد تے میرے واسطے انعام۔ Thank you, مہربانی، شکریہ۔ ایہہ بندے باہر، ہاں جی، چلو، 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 باہر ہو، باہر ہو جاؤ۔ ایہہ باہر ہو جاؤ بھائی، باہر۔ تہاڈی مہربانی، لائیو چل رہیا، تھوڑی سختی کرو جی۔ اوئے ہوئے ہوئے بھائی، کیا بات! او بھائی، ایہناں نوں باہر کڈھ ایہناں نوں۔ آئے ہائے ہائے ہائے، چودھری منور بھولا صاحب۔ ہاں جی، چودھری زاہد جٹ، ساڈے سپیشلی دبئی توں آئے ہوئے ویر، انٹرنیشنل کبڈی پروموٹر جناب دے ولوں ٹیم دی آمد تے 1000 روپیہ حوصلہ افزائی۔ چودھری نفیس گجر دی آمد تے ساڈے واسطے 1000 روپیہ سپیشلی چودھری زاہد جٹ صاحب، thank you, مہربانی۔ اودھر بلال اسلم گل، ایدھرلے پاسے ساڈے عمر گجر، جیویں او شیرا، اودھر عادل اسلم گل جی، بڑی مہربانی، بہت شکریہ، thank you. ایدھرلے پاسے ساڈے چودھری ساجد جٹ، میں ریکویسٹ کراں گا، جی استاد عبدالخالق ٹونی جی، مہربانی، اسٹیج تے رابطہ کرو جی۔ میں ریکویسٹ کراں گا، خواجہ غلام عباس صاحب چند گلاں، چند گزارشاں تہاڈے نال کرن گے۔ بھائی چپ رہنا، مہربانی۔ عابد صاحب، تسیں بہتا زور لا کے لوکاں نوں سگوں اندر لے جاندے جے۔ تھوڑا جیہا ہولی کہو، پیار نال کہو، لوکی من تے جان۔ آ ٹونی بھائی، جنے بندے باہر آ دوسرے پلیئراں توں علاوہ، ایہہ سارے میرا ویر واپس کر دے۔ ہاں جی، اپنا اوہ ساڈے توں زور فیر لگ جاندا، اسیں کی کریے، اسیں زور ایہناں واسطے سانبھیا ہوندا اے۔ مہربانی۔ چاچو اسلم گل صاحب ساڈے کول سٹیج تے بیٹھے نیں، اوہناں دا شکریہ، مہربانی، thank you, بڑی محبت جناب۔ جی، بڑی مہربانی، بہت شکریہ۔ پچھلے سال ایسے میلے تے ساڈے ایسے پنڈ دے شہزادے پتر جناب چودھری زاہد جٹ دبئی والے نے اچھا جی، اچھا جی، کوڈی شروع کرائیے۔ اچھا بھائی، گل سنو یار، کپڑے والے بندے کنے کو ہور چاہیدے نیں؟ سردار ذوالقرنین ڈوگر وی وچ میدان دے، کیا بات ہے شیرا۔ بھائی مہربانی کرو۔ چودھری بلال اسلم، چودھری عادل، 125 ہنے ہی دوا لو۔ ہاں، وچ، چلو ٹھیک۔ مہربانی بھائی، باہر آ جاؤ۔ کپڑے، میں پہلاں آکھیا سی قسطاں والے موبائل نہیں وچ کھڑنے، تسی فیر وچ لئی پھردے او۔ ایتھے آ جانا، اوہناں کھوہ لینے نیں۔ مہربانی۔ آئے ہائے، آیا چودھری طاہر، آ تیری زندگی دی خیر ہووے، کیا بات اے۔ جا منائی اج چودھری عتیق، ایہہ محبتاں سانجھیاں رکھ کے۔ ویراں جیہی بہار نہیں جگ اتے، سدا ویراں دے نال سرداریاں نیں، پراں باجھ نہ کوئی اڈار ایتھے، ہوندیاں پراں دے نال اڈاریاں نیں۔ تاج تخت میدان تے پڑ میلے، ویراں باجھ نہ دین خماریاں نیں۔ اور ویراں باجھ تے سجنو کئی واری اساں جتیاں بازیاں ہاریاں نیں۔ چودھری محمد اسلم گل، چودھری بلال اسلم صاحب، اوہناں دے والد صاحب، اوہناں دے ولوں ساڈے واسطے انعام، thank you, مہربانی، شکریہ۔ جی، لو جی، اس وقت گراؤنڈ دے وچ حافظ امجد صاحب، رائل کنگ USA دا بہترین سٹاپر۔ جیہڑا جیہڑا بندہ بلال گل نال انسانی طور تے پیار کردا اے، اک واری تاڑی مار دیو بلال اسلم گل واسطے۔ بلال بھائی، موسٹ welcome 290 دی دھرتی تے۔ اور ایدھر نوجوان باسط ٹارزن لال شرٹ دے وچ، ایدھر شاہین آف پاکستان۔ رانا جی، اک واری ہتھ کھڑا کرنا، تسی کافی چینج ہوئے او۔ ایہہ جی رانا علی شان، شاہین آف پاکستان۔ جی، رانا علی شان اور باسط ٹارزن، مامے پھپھو دے بیٹے، ایس ویلے کزن دوویں وچ میدان دے، زندہ باد جی۔ اور میرے پاکستان دا نہیں بلکہ دنیا دا سپر ڈوپر پلیئر۔ جیہڑے جیہڑے بندے عبیداللہ راجپوت نال پیار کردے نیں، تاڑی تاں مارو۔ جی، چودھری سفیان گل صاحب، چودھری حسن گل پنڈ ڈھوٹھیاں والے، اوہناں نے ٹیم تیار کیتی اے۔ اور اودھر ساڈا بھائی ہیرا بٹ we میدان دے وچ اے، ذوالقرنین ڈوگر، رانا آتی، نفیس گجر، سخاوت رندھاوا، کاشی بلوچ، ظفرا چینی، رانا بھولا، محبوب والا، پنچا کمالپور، سرگودھا روڈ، فیصل آباد اور عبیداللہ سنگھیڑا۔ پاکستان دے ٹاپ they player اج اس گراؤنڈ دی دھرتی تے، تے معروف جٹ منڈے پنڈیا تے جانی جٹ۔ کتھے آ؟ کتھے آ؟ چودھری حسن صاحب کتھے رہ گئے نیں؟ چودھری حسن گل پنڈ ڈھوٹھیاں والے۔ جی، ایدھر ساڈے جناب آئیڈیل گارڈن، اوہناں نے آکھیا کہ رجھانا بدلے گا پاکستان، بدلے گا رجھانا۔ خوبصورت۔ کیا بات ہے۔ لو جی، پچھلے سال ایسے میدان دے وچ ایسے پنڈ دا شہزادہ پتر چودھری زاہد جٹ، آل آف دبئی، اوہناں نے ملک بنیامین نوں USA دا ویزا سپانسر کیتا اور انشاءاللہ تعالیٰ چند دن پہلے بلال محسن ڈھلوں اوہناں نوں وی دتا تے انشاءاللہ اسی ہور وی کھلاڑیاں نوں بھرپور طریقے نال باہر دے ملکاں دے ویزے دیاں گے۔ Thank you, مہربانی۔ جی، ڈھولی ماسٹر اندر آن، صرف ڈھولی، صرف ڈھولی اندر آن جی۔ جی۔ آئے ہائے ہائے، ٹوپ دا ہے جاپھی، چلے نام جٹ دا، وڈے وڈے ریڈراں نوں کھونجے لا کے رکھدا۔ گراؤنڈاں نال ایہدی گوڑھی یاری اے۔ بلال اسلم گل تے کبڈی دا برانڈڈ کھلاڑی اے۔ بلال اسلم گل تے کبڈی دا برانڈڈ کھلاڑی اے۔ لو جی، آئیڈیل گارڈن گروپ دی طرفوں وڈی اناؤنسمنٹ، اچھے انتظامات تے، اچھے ماحول تے، اچھے پلیئراں دی آمد تے جناب حاجی محمد اکمل صاحب چیف ایگزیکٹو اور ملک علی اصغر صاحب ولوں ٹورنامنٹ کمیٹی واسطے 1 لکھ روپیہ جی، 1 لکھ روپیہ، تاڑی مار دیو زوردار۔ ہائے، ہائے، ہائے۔ ایتھے آؤ جی۔ او بھائی، ہاں جی، عبدالخالق ٹونی صاحب وصول کرو جی، مہربانی۔ جی، باہر ہو جاؤ۔ جی، 1 لکھ روپیہ آئیڈیل گروپ دی طرفوں۔ ایدھر وی کیمرے نیں، ایدھر وی، کدھر کدھر ویکھو گے جناب؟ 1 لکھ روپیہ نقد کیش پرائز دے نال مان سمان کیتا جا رہیا اے۔ حاجی اکمل صاحب، بڑی مہربانی سر، جیو ہزاروں سال۔ ملک علی اصغر صاحب، بڑی مہربانی۔ بدلے گا پاکستان، بدلے گا رجھانا۔ جی، پہلی کبڈی ایدھرلے پاسے، پہلی ریڈ پاؤن دے واسطے ڈوبا والا نوجوان سامنے۔ آؤ دیکھاں گے عبیداللہ راجپوت، جانی جٹ، ایدھر دیکھاں گے آ وچ رندھاوے ورگے کھڈاری۔ لو منڈا کمبوواں دا جنہوں ہتھ لگا اے، ڈوبا والا، منڈے نوں جاچ پوری اے۔ اے۔ اج کہندے 12 اکتوبر 2025، کتھے 290 دی دھرتی تے لگا میلہ۔ نمبر ہو گیا ریڈر دا، پوائنٹ کبڈر دے حصے۔ آ وئی نوجوانا، ایدھرلے پاسے سردار عبداللہ ڈوگر اگلی کبڈی پاؤن دے واسطے میدان دے وچ، چار جاپھے۔ آؤ دیکھ، شاہین پاکستان رانا علی شان لگا اے، علی شان تے عبداللہ ڈوگر، ڈوگر تے راجپوت، راجپوت تے ڈوگر، نمبر اک اک برابر۔ جی، اگلی کبڈی پاؤن واسطے آ گیا نوجوان استاد فاری گجر دا شیر، عمران بھائی دا شیر، کاشی بلوچ، جیہڑا حال ہی دے وچ یورپ دیاں گراؤنڈاں دے وچ پاکستان دا ناں اچا کیتا۔ ایہہ منڈا کاشی بلوچ پولے پولے پو دھردا اے اور نمبر دا اضافہ کیتا اپنی ٹیم دے واسطے کہ کوڈی کھیڈدا وچ میدان دے اوہ بندہ جیہنوں استاد اگے جھکن دا ول آؤندا، جپھا لاندا اوہ پلیئر جیہنوں وینی پھڑ کے ڈکن دا ول آؤندا، وچ میدان دے گجے اوہ بندہ جیہنوں شیر دی گج دا ول آؤندا۔ کبڈی کھیڈ ہے پاک مرداں دی، کھیڈے اوہ بندہ جیہنوں نفس نوں مارن دا ول آؤندا۔ اگلی گل حافظ امجد صاحب۔ جی نبیل، ایدھرلے پاسے نوجوان اگلی ریڈ پاؤن دے واسطے میدان دے وچ۔ آؤ آیا سامنے نبیل، آؤ کہندے سامنے باسط علی باسا ٹارزن لگا، زبرا چائنی، ضلع ٹوبے دی شان، ایسے دھرتی دا ہیرا۔ آؤ دیکھ، آؤ منڈا ڈکنا چاہندا اے۔ آ دیکھ، کناں دے موہدھے نے کہیا ہلکی جیہی لپ کرائی اے، پر نمبر ریڈر دا، نمبر ہو گیا کبڈر دا۔ چل وے نوجوانا، اودھر بلال اسلم گل کہہ رہے نیں کہ بھاجی دیکھو تاں سہی گئی، اوہ بندہ نٹھیا کدھروں دی آ۔ اوہ تسیں کی کرن دا جے؟ دھیان کرو بھائی، دھیان کرو۔ پوائنٹ کیہدا جی؟ ریڈر دا جی؟ Reader, reader. اک منٹ جی۔ لؤ جی، پوائنٹ ریڈر دے حصے۔ چل بئی نوجوانا، اگلی کبڈی پاؤن دے واسطے آیا صدر والے دی دھرتی۔ آؤ وٹوآں دا پت، کتے فیصل وٹو ورگے، کتے مجتبیٰ وٹو، فخر پنجاب پولیس، اوہناں دا شاگرد منڈا، پرنس آف پاکستان بابر وسیم گجر دا شاگرد، نام ارسلان وٹو۔ اوہ کہندے پورا ملک اس نوجوان دی ریڈ دی کاپی کردا اے۔ نوجوان بڑیاں سوہنیاں ریڈاں۔ لؤ کنے کنے touch, double touch, triple touch, number Arsalan وٹو دا، نمبر ہو گیا ریڈر دا۔ اگلی کبڈی پاؤن دے واسطے چل بئی نوجوانا۔ ابرار۔ جی، ایدھرلے، ہائے، ہائے، ہائے۔ لؤ کہندے شان علی شان نوں نمبر ہتھ لا کے نمبر دا کیتا وادھا، پوائنٹ ہو گیا ریڈر دا۔ لؤ جی، کبڈی پاؤن واسطے پنج چک کمال پور، سرگودھا روڈ، فیصل آباد دی دھرتی۔ چودھری عتیق صاحب، چودھری طاہر صاحب، منڈے دا نام محبوب والا، جٹاں دا پریوار دا گبھرو محبوب والا، جیہڑا نیوزی لینڈ دے وچ وی بہہ جا بہہ جا کرا کے آیا اے۔ بہت ہی سپیڈر کبڈی کھڈاری۔ بولیا ہویا دھاوا، چاہو جاپھیاں دے اپر، آ لگا سخاوت رندھاوا۔ لیکن نمبر محبوب والے دے کھاتے، نمبر کبڈر دے کھاتے کہ مٹک مٹک چال ہے شیراں ورگی، کہندے ہے گبھرو دلیر اٹ دا۔ سدھا جا کے وچ جاپھیاں دے وجدا جیویں فارم ٹریک 60 دا۔ تہاڈے پنڈ دا پتر، تہاڈے علاقے دا پتر کبڈی پا رہیا مانی مہر۔ لو جی، مانی مہر دی کبڈی دیکھدے آں کیہڑا نوجوان ڈکے گا۔ آہ ظفر چینی اور نال کھلوتا ایدھر نفیس گجر، وچ باسط ٹارزن اور فرید ٹوکا۔ نمبر ریڈر دا، نمبر مانی مہر دا۔ تاڑی مار دیو، تہاڈے علاقے دا پتر اے۔ جی۔ ایدھر آ بھائی، چودھری طاہر آف UK، اوہ بلا رہے نیں، نال جناب شہادہ صاحب، نال چودھری عتیق صاحب نیں۔ جی۔ اگلی کبڈی فیر میدان دے وچ کاشی بلوچ۔ کاشی بلوچ دی کبڈی چک نمبر 290 دی دھرتی تے۔ لؤ چودھری زاہد جٹ صاحب ساڈے دبئی والے، منور بھولا جی، چودھری عابد جٹ اسلام آباد والے، اج لکھاں روپیے ایہناں جواناں دی بھرپور حوصلہ افزائی۔ آؤ کبڈر دا نام سردار عبداللہ ڈوگر، 12 اکتوبر 2025 رات دا ویلا اے۔ نمبر دیکھاں گے، عبداللہ ڈوگر اپنی ٹیم دے حصے جوڑ چکیا اے۔ چل بئی نوجوانا، اودھرلے پاسے آیا فیر ارسلان وٹو۔ بڑی مہربانی مبشر باجوہ صاحب، ایدھرلے پاسے ویرا جی اقبال صاحب، بھائی بلال ججا صاحب، thank you. Chaudhry سلیم گجر صاحب، بڑی مہربانی، بہت شکریہ۔ آؤ دیکھ گجر صاحب، آ دیکھنا منڈا سردار ذوالقرنین ڈوگر، اک ڈوگر کبڈر۔ آئے ارسلان، تیری اس سٹائل نوں، تیرے اس انداز نوں لوکی کاپی کردے نیں۔ ایدھر آ ارسلان، ایتھوں راشیر کے اتے چودھری سلیم صاحب ول، چودھری ساجد جٹ صاحب، چودھری زاہد جٹ صاحب ول ہونا جی۔ اچھی آؤندے۔ لیو۔ اگلی کبڈی کہندے پان واسطے معروف جٹ، منڈے پنڈیاں آیا میدان دے وچ۔ معروف جٹ، محکمہ پاکستان آرمی، انٹرنیشنل ورلڈ کپ والا پلیئر کبڈی پا رہیا اے۔ آر شاہین آف پاکستان رانا علی شان۔ ایدھروں جناب اوتھے وی جانا اے، چوہدری زاہد صاحب، چوہدری عابد صاحب، اوہناں ولوں انعام، ویل ڈن، زندہ باد۔ ایدھر چوہدری عتیق صاحب، چوہدری طاہر صاحب آف یو کے، شادا جی، لو you. Saim صاحب، ایدھر کبڈی ویکھ کے۔ آ گیا فیر میدان دے وچ جی، پان واسطے۔ اک منٹ ابرار، لو ایدھرلے پاسے آیا کھرلاں دا پت، اعظم کھرل، کاشی کھرل، اپنا حاجی بوٹا وکیل، تھاں 55 برجاں دی دھرتی، منڈا ابرار کھرل۔ اگلی کبڈی آؤ دیکھاں گے سامنے، منڈا ہتھ لا کے واپس آیا اے۔ کھرلاں دا پت، نمبر دا کیتا وادھا، پوائنٹ ہو گیا تے نمبر ریڈر دا۔ ایدھر آ، یار اتے آ۔ جی، اگلی کبڈی پان واسطے آ گیا فیر میدان دے وچ محبوب والا۔ آئیڈیل گروپ دی طرفوں 3000 روپیہ، یو کے گروپ دی طرفوں 5000 روپیہ، عبید اللہ دا پہلا جپھا۔ چوہدری طاہر صاحب، چوہدری عتیق صاحب اور چھابا صاحب، 10,000 دا پہلا جپھا۔ ڈبل ٹچ، نمبر، ریڈر دا نمبر کبڈر دے کھاتے۔ ویل ڈن، زندہ باد۔ حاجی اکمل صاحب، ملک علی اصغر صاحب، تہاڈی توجہ چاہواں گا۔ اور ساڈے بھائی شکیل وڑائچ صاحب اور جناب شاہد نذیر صاحب 284 والے، عبید اللہ راجپوت دے اک جپھے تے 5000 روپیہ۔ ہائے، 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 ہائے۔ جی ٹھیک اے۔ لو جی، چوہدری عمر گجر دیاں تن کبڈیاں تے 5000 روپیہ چوہدری سلیم گجر صاحب ولوں، نفیس گجر تے عبید اللہ راجپوت تے ہر جپھے تے چوہدری سلیم گجر صاحب ولوں 5-5 ہزار روپیہ۔ چوہدری نفیس گجر ریڈی ہو جا۔ لو ایدھرلے پاسے دھیان کرو جی، نمبر ہو گیا۔ آ دیکھنا کاشی بلوچ اگلی کبڈی پاؤن دے واسطے میدان دے وچ۔ عبید اللہ راجپوت، فارم وچ آؤنا پینا اے۔ 290 دی دھرتی تے جنہوں رنگ لگدے نیں، آ دنیا دے، ہائے، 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 آیا بلوچ، بلوچ تے راجپوت، ہائے ہائے، آؤ بلوچ تے راجپوت، نمبر ہو گیا بلوچ دا۔ چوہدری طاہر صاحب، بلوچ نوں بلا کے 1000 روپیہ دتا جاوے گا۔ آ جاؤ بھئی، آ جاؤ۔ لو جی، اگلی کبڈی پیر عامر شاہ، شہباز بدیشے دا شاگرد آ گیا کبڈی پان واسطے نوجوان۔ جی، چوہدری طاہر صاحب آف you کے، اچھی کھیڈ تے جناب 1000 روپے حوصلہ افزائی، ویل ڈن۔ ایدھر چھادا صاحب ولوں وی انعام۔ آ ویکھ فیر ایدھر بلال اسلم گل، لیکن لگا نفیس گجر۔ آ ویکھ فیر نفیس گجر سمندری والا، لیکن نمبر ریڈر دا، نمبر کبڈر دے کھاتے۔ چوہدری طاہر صاحب، thank you so مچ۔ جی، چل بھئی نوجوانا، اگلی ریڈ پاؤن دے واسطے ارسلان وٹو۔ دیکھاں گے پت وٹواں دا، اج گراؤنڈ دلہن دی طرح سجایا اے۔ او غبارے، لائٹنگ، بھرپور انتظامات، بغیر رسی لاؤن توں۔ عبید اللہ راجپوت، راجپوت، اودھر ارسلان وٹو، راجپوت تے وٹو، وٹو تے راجپوت، وٹو، وٹو، راجپوت، ہائے، ہائے، ہائے۔ آ دیکھ، آ 30 سیکنڈ دا سماں، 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 سماں بیتدا ہویا، نمبر، نمبر، نمبر۔ اوہ کہندا بھاجی سواد آیا، تاڑی مار دیو 90 والیو۔ ارسلان ادھر آئے۔ آ بھئی ارسلان وٹو۔ آ جا، آ جا، آ جا۔ اے جی ننکانے دی دھرتی، ارسلان وٹو، فاسٹ اینڈ فیوریس، چوہدری طاہر آف you کے، چوہدری شاہد المعروف چھابا، اوہدے ولوں انعام، ایدھروں انعام لینا جناب، اور پچھے وی جناب چوہدری عتیق صاحب آف you کے، اوہناں ولوں وی انعام۔ آیا کبڈی پان واسطے ڈوگراں دا پتر، سرداراں دا پتر۔ چل وی سوہنیا پا کبڈی، عبداللہ ڈوگر، سردار عبداللہ ڈوگر۔ بلال اسلم گل جی، اگر تسی جپھا لاوو، 5000 روپیہ آئیڈیل گروپ۔ آ ویکھ فیر نفیس گجر، نفیس گجر، بلے، بلے، بلے۔ اے ای نفیس گجر سمندری والا، لیکن نمبر ڈوگر دا۔ باری بستی کھڑن گیا تے کھٹ کے لیاندی سوئی۔ جیہڑا تاڑی نہ مارے، دولے شاہ دی چوئی۔ تاڑی ٹکا کے مار دیو، ایڈا وڈا میچ اے۔ خواجہ غلام عباس صاحب، مبارک ہووے، کامیاب میچ کرا کے۔ اودھرلے پاسے آؤ گیا منڈا فیر کھرلاں دا پت، 55 برجاں، بابا وید سرکار دے سالانہ عرس دے موقعے تے کہندے 26، 27، 28 جنوری نوں وڈا میلہ لواؤن والے۔ لو اودھرلے پاسے کبڈی فیر منڈا مہراں دا، آؤ استاد عبدالخالق ٹونی جی، آؤ پت دی کوڈی دے کے اس علاقے دا، اس دھرتی دا شیر۔ مانی مہر۔ انشاءاللہ آؤن والے سمیاں دے وچ کینیڈا دے ٹور ہون گے۔ لو لگا سامنے باسط علی 188 نریالہ، جھمرے والا منڈا لگ گیا اور ٹارزن لگا ای، لیکن، لیکن، لیکن don't touch. لگ پین گے فیر تہاڈی رولے تے، لگ پین گے فیر تہاڈی رولے تے۔ خواجہ صاحب، ایہہ پمپاں نال ای کم چلدا اے۔ یقین کرو، ولایتی بوکی پاؤنی پیندی اے۔ آئے ہائے ہائے، مہربانی، شکریہ۔ ادھرلے پاسے مبشر باجوہ صاحب ولوں 1000 روپیہ میرے واسطے اس دوران آیا اے، بڑی مہربانی۔ ڈاکٹر خالد صاحب، بڑی مہربانی۔ آئے ہائے ہائے، صدقے ڈاکٹر خالد صاحب۔ آئے ہائے۔ چوہدری حسن گل صاحب آ گئے ساڈے بھائی 84 ڈھوٹھیاں والے۔ چوہدری حسن گل صاحب، موسٹ welcome, جی آیاں نوں۔ بندے پئے میرے میدان دی زینت جناب ساڈے بھائی چوہدری حسن گل صاحب، 54 ڈھوٹھیاں، اویس گل صاحب، جنید صاحب، موسٹ welcome, most welcome. ابرار، ابرار، اک منٹ، حسن اپنے نانکے آیا، ایہہ پتہ کہ نہیں؟ ایہہ اپنے نانکیاں دا دربار شریف تے خواجہ غلام عباس صاحب، اوہناں دا بھانجا حسن اے۔ چوہدری حسن، بڑی مہربانی، بہت شکریہ، thank you بھائی۔ جی شیرا۔ آئے ہائے ہائے۔ چوہدری طاہر یو کے والیا وڈا کھیڈ گیا اے۔ بڑی مہربانی، بہت شکریہ۔ لو جی، کبڈی شروع کرو واٹر بریک توں۔ چوہدری حسن صاحب۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ آئے ہائے ہائے، طاہر صاحب یو کے والے۔ چوہدری حسن گل، چوہدری اویس گل، چوہدری سفیان۔ Welcome, welcome, جی آیاں نوں۔ چوہدری اویس صاحب، جوڑا صاحب۔ مہربانی۔ راجہ بلو نمبردار صاحب ولوں 1000 روپیہ حوصلہ افزائی اور نال ای رائے طاہر پپو مار صاحب، بڑی مہربانی، بہت شکریہ، thank you. جی، کبڈی فیر پے گئی جناب ادھر کاشی بلوچ۔ حاجی اکمل صاحب، وارا پے گیا جی۔ ملک علی اصغر صاحب، کوڈی ویکھ کے، آئیڈیل گروپ والیو۔ آ جی جناب کاشی بلوچ نمبر دا اضافہ کیتا اپنی اس ٹیم دے واسطے۔ موسٹ welcome جناب حسن گل صاحب، نال ساڈے بھائی اویس گل، سفیان گل، جنید سندھو تے ذیشان جوڑا ساڈے بھائی پہنچ چکے نیں۔ موسٹ چوہدری حسن گل صاحب، السلام علیکم تے آئی لو you. گلا welcome ہو گیا جی۔ بڑی مہربانی چوہدری حسن صاحب، جی آیاں نوں، مہربانی، شکریہ۔ لو جی کبڈی، ادھر ویکھ، ادھر۔ آؤ، نفیس گجر نا، چوہدری نفیس، چوہدری نفیس، نفیس، میری گل سن، توں کدھر بحث کرن ڈیا؟ چوہدری سلیم گجر صاحب ولوں 5000 روپیہ۔ اتھے آ جا، آ جا، آ جا۔ ایہہ کرسیاں لے جاؤ یار، اوہناں واسطے لائیاں نیں، مہماناں واسطے۔ ایہہ دیو جی۔ بھائی فیاض، ایہہ پھڑاؤ ذرا۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ جی، ساریاں لے جاؤ، ساریاں۔ چوہدری حسن صاحب، بڑی مہربانی۔ لو جی، چوہدری حسن گل صاحب دی آمد تے ساڈے واسطے 5000 روپیہ انعام۔ Thank you, مہربانی، شکریہ۔ چاچو اسلم گل جی، شکریہ۔ اودھر دیکھ، آہ دیکھ منڈا، اوئے ہوئے ہوئے، کھرل گیا۔ او کھرل منڈا لپیٹا پے گیا ای۔ او کھرل نوں لپیٹ لیا، اوئے ہوئے ہوئے ہوئے۔ صدقے، صدقے۔ جی اوئے۔ آئے ہائے ہائے ہائے، چوہدری نفیس زندہ باد بھائی شہزادیا۔ جے تسی پھڑیا تے تہاڈا وی پھڑیا گیا جے۔ ادھرلے پاسے تہاڈے والا منڈا وی کہندے اوہناں گھیر لیا۔ رائے طاہر پپو صاحب، بڑی مہربانی، بہت شکریہ۔ کیا بات ہے۔ چوہدری طاہر صاحب کبڈی پان، کہندے ڈوگراں دا پتر آ گیا اے۔ عبداللہ ڈوگر پورا قائم دائم اے تہاڈیاں اکھاں دے سامنے۔ اس وقت میدان وچ بولیا ہویا دھاوا نوجوان دا۔ فرید ٹوکا، غلام فرید ٹوکا تے رانا علی شان اے۔ کیہڑا نوجوان ڈکے گا؟ آہ ویکھ فیر شاہین آف پاکستان رانا علی شان اے، رانیاں دا پتر اے۔ بلے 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 کراتی میدان دے وچ۔ ایہہ ای رانا علی شان اے۔ او جی او سوہنیا، ادھر چوہدری طاہر صاحب یو کے والے۔ سواد، سواد، تاڑی۔ علی شان، علی شان جدھر جان ڈیا اودھر نہیں گل، گل ادھر اے۔ آئے ہاں، لاہور کھاتا ادھر آ۔ آئے ہاں، صدقے۔ اتے آ چوہدری سلیم گجر صاحب، چوہدری ساجد جٹ صاحب، اتے جناب بڑے بڑے شہزادے ببر شیر، مبشر باج۔ اوئے ہوئے ہوئے، آ گیا ای والا۔ بھوبا والا نمبر دا کیتا وادھا۔ ادھر حاجی اکمل صاحب ولوں انعام، شکریہ۔ علی شان اتے آ جا، گھیر گھور، آئے ہائے ہائے۔ لو جی کبڈی فیر مانی مہر، تہاڈا پتر، ارائیاں دا شہزادہ شیر۔ چوہدری حسن صاحب، السلام علیکم۔ چوہدری حسن گل، بڑی مہربانی۔ آہ دیکھ، ادھرلے پاسے چوہدری زاہد جٹ، دبئی والا شیر میرا۔ آہ ویکھ، لگا ای باسط علی باسا ٹارزن، 188 نریالہ۔ او تہاڈا مانی پتر اپنا، مانی باسا، آ بلال ڈھلوں والی لپ کرائی آ منڈے نے، نمبر ریڈر دا۔ جی۔ آ جی، او شیرا۔ اگلی کبڈی پاؤن واسطے نوجوان کاشی بلوچ۔ چل وی بلوچا پا دے، کبڈی ریڈ کرے گا کاشی بلوچ۔ عبیداللہ راجپوت، اج دنیا اڈیک رہی آ تینوں۔ آ ویکھ فیر کاشی بلوچ، بہت ہی سیانا کبڈی کھڈاری۔ اس بولیا ہویا دھاوا نوجوان نے نمبر دا اضافہ کیتا اپنی اس ٹیم دے واسطے۔ چل وی سوہنیا، فیر وارا کرے گا میدان دے وچ معروف جٹ منڈے پنڈیا۔ وارے تے معروف جٹ منڈے پنڈیا۔ بالکل۔ خواجہ غلام عباس صاحب، کوڈی دی چس آ رہی جی۔ آئے ہائے ہائے۔ اوہناں کہیا، آئے ہائے، اوہناں کہیا، میں چاہندا میرے سارے پروہنیاں نوں کرسیاں لبھ جان، میں راضی۔ آ دیکھ، اوئے ہوئے، راہ کرا نہ پئی۔ مہربانی۔ آؤ سامنے دیکھنا نبیل، سامنے بلال اسلم گل، غلام فرید شان، علی شان تے نبیل۔ حسن صاحب۔ نمبر ریڈر دا، نمبر کبڈر دا ہویا ہے۔ ساڈے جناب عبیداللہ جی، تہاڈا اک جپھا 30,000 روپے دا، 30,000 دا۔ جی، نہ، نہ، 30 نہیں۔ ایدھر 5، 10 تے اتوں لگا، 40 کرو۔ 40,000 روپیہ جی۔ ایدھرلے پاسوں، لو ادھرلے پاسے کبڈی۔ عبیداللہ، آئے ہائے۔ لو جی، عبیداللہ لگ گیا، لگا ای، لگا ای بوبے والے نوں۔ والا تے راجپوت، راجپوت تے والا، والا، راجپوت۔ ہائے ہائے، راجپوت تے والا تے والا تے راجپوت۔ ایدھر دیکھنا ہے، بلے او شیرا، نمبر ریڈر دا ہویا ہے۔ اوہنے کہیا، بھاجی دھیان کرو، میرا جو حالات کر دے۔ اچھا جی، اچھا، اوہنے کہیا، بھاجی تلکن بڑی ہے، کوئی گل نہیں۔ اچھا، ایداں ہی، ایداں ہی۔ لو جی، کبڈی فیر ادھرلے پاسے۔ عمران، دھیان کرو ادھر، کوڈی، کوڈی، کوڈی وے۔ جی، وارے تے نوجوان پیر عامر شاہ، شہباز مدیشے دا شاگرد اے۔ چل وی سوہنیا، آ نمبر دا اضافہ کر گیا پیراں دا پتر، کیا بات ہے۔ ویل ڈن، زندہ باد۔ چل وی اگلی کبڈی پاؤن واسطے کاشی بلوچ۔ عبیداللہ راجپوت دے جپھے تے 5000 روپیہ، چوہدری زاہد دبئی والے، چوہدری آپت جٹ اسلام آباد والے، بڑی مہربانی، بہت شکریہ۔ چل بھائی، ادھرلے پاسے کبڈی اے۔ باقی بندے باہر جی، اک اک کوچ، اک اک۔ لو جی۔ یار، ایہہ باقی بندے باہر ہووو، کمیٹی غصہ کرن ڈئی، بھائی جان میچ روک دیو۔ بندے یار باہر ہووو، کوڈی نہیں ہونی اج۔ لو جی، آ گیا کبڈی پاؤن واسطے عبداللہ ڈوگر۔ جیہڑا منڈا کبڈی کلیئر کرے، سٹیج تے آوے جی۔ آ ویکھ ڈوگراں دا منڈا اس وقت میدان دے وچ۔ آ پچھوں تھوڑا دھیان کریو۔ آ ویکھ فیر نفیس گجر۔ چل گجرا، اک واری وڈا جپھا کر جا تے منیے۔ ہائے ہائے او گجر۔ اوئے ہوئے۔ کوئی گل نہیں، یہ ابھی اکتوبر کا مہینہ، اگر جنوری فروری ہوتا تو پکڑا جاتا، لیکن نمبر ہو گیا ریڈر دا۔ چل وئی منڈیا، اگلی کبڈی عمران کھرل، ادھرلے پاسے کھرلاں دا پت، بوٹا کھرل دا پتر، اعظم کھرل، کاشی کھرل، راشد کھرل، اوہدا ویر، ادھر، اوہو، ایہہ کی ہویا جی؟ ڈبل ٹچ، نمبر ریڈر دا جی۔ بڑی گل ہے جی، نمبر ہو گیا کبڈر دے حصے، رائل کنگ USA دے حصے اک پوائنٹ ہور جڑیا ہے۔ جیہڑا کبڈی کلیئر کرے، سٹیج توں اپنا انعام لے کے جاوے جی۔ ضرور بھائی، ضرور۔ ادھرلے پاسے آیا مانی مہر، اگلی ریڈ پاؤن دے واسطے۔ آؤ پنجابی میڈیا یوٹیوب چینل، میاں وسیم کر لے زوم۔ آ کبڈی دے عشق والیا، چوہدری طاہر گجر۔ سامنے دیکھ مانی دی کوڈی، ادھر دیکھ لگا ای سامنے۔ آؤ منڈا ظفرا چائنی، آؤ ڈکن دی کر رہیا ٹرائی۔ ادھر مانی مہر منڈا کنڈ پرتائی، بلے بلے اوئے۔ او استاد عبدالخالق ٹونی دا شاگرد اے مانی ادھر سٹیج تے۔ چوہدری عتیق صاحب، چوہدری طاہر صاحب، سائیں مرشد صاحب، ایہناں ولوں ہر کبڈر نوں انعام دتا جائے گا۔ آ جا وی سٹیج تے۔ اور نال ادھر ساڈے بھائی شکیل وڑائچ، برانڈ آف ٹوبہ دے ولوں 1000 روپیہ، 1-1000 روپیہ ہر کبڈر واسطے۔ اگلی کبڈی پاؤن واسطے آ گیا فیر دوبارہ نوجوان ارسلان وٹو۔ آ ویکھ فیر وٹوآں دا پتر، اوئے ہوئے ہوئے، جاپھی بڑا کردے تگڑا لگ گیا۔ بلے بلے ہو گئی میدان دے وچ۔ او 90 والیو، تاڑی دا مار دیو اگر سواد آ رہیا۔ او جی او ببر شیرا، آ جا وی سوہنیا سٹیج تے۔ چوہدری حسن گل جی، میرے یاراں دے یار، سیاسی سماجی شخصیت جانی جٹ۔ جانی جٹ، ادھر آ بھائی، جانی جٹ ادھر آ۔ لو جی، جانی جٹ 125 موٹر سائیکلاں دا جیتو منڈا بڑا تگڑا جپھا کر کے نمبر دا کر چکیا وادھا۔ پوائنٹ ہو گیا سٹاپر دے حصے۔ چل وے منڈیا، اگلی کبڈی۔ نوجوان آیا بندے شاہ پنڈ نبیل۔ اگلی ریڈ پاؤن دے واسطے اودھر نفیس گجر، شاہیناں پاکستان والی شان، باسط علی باسا ٹارزن۔ ہائے ہائے۔ لو جی، نبیل تے رانا علی شان، علی شان تے نبیل تے نبیل تے علی شان۔ او نمبر ہو گیا کبڈر دا، پوائنٹ ریڈر دے۔ اجے تک ٹوکا کجھ نہیں کر رہیا، ٹوکا کجھ کرنا چاہ رہیا ہے۔ ایہہ ٹوکے صرف کہندے جواراں چ آئے ہن۔ جی، چوہدری اویس گل صاحب اور چوہدری حسن گل صاحب جنہاں نے ٹیم تیار کیتی ہے، اوہناں نے اعلان ہے کہ جیہڑا کبڈر اچھی کبڈی پاوے، اپنا انعام لے کے جاوے جی۔ عمران میرے واسطے، ہاں جی۔ لو جی، کبڈی فیر اودھر سامنے ڈوبا والا، سامنا کون کرے گا؟ آؤ کہندے دیکھی جاندی کون۔ ایہہ آ دیکھ، لگا جی سردار ذوالقرنین لگا جی، ڈوبا والا، سردار ذوالقرنین ڈوگر، گجکوٹ والا منڈا، لیکن ڈوبا، ڈوبا بھائی بڑے وڈے حوصلے والا منڈا، جاچ پوری ہے۔ اوہ تے ڈوگر، ڈوگر، ڈوگر۔ اوئے ہوئے، ایدھر آئے نا۔ آ سردار ذوالقرنین ڈوگر۔ پہلا ہاف ہو گیا۔ ڈوگر جدھر میرے ول آنا ہے، ڈوگر صاحب۔ اک منٹ، ابرار، ایہہ جیہڑے جاپھی پراں نوں جاندے نیں، ایدھر نہیں آ سکدے، ایدھر آؤنا ہے۔ آؤ جی۔ عبدالوہاب، جاپھیاں نوں ایدھرلے پاسے۔ لکھ روپے دا مان سمان کیتا ہے اوہدی فیملی واسطے۔ جی، مہربانی۔ اور اک ایہنے تنظیم بنائی ہے کہ ہر مہینے حسب توفیق بندہ 1000-1000 روپیہ جمع کراوے، جیہڑے پیسے اکٹھے ہون گے اوہ پلیئر دے، جیہڑا پلیئر انجرڈ ہوئے گا اوہدے واسطے، اور جیہڑا ماڑا پلیئر ہوئے گا اوہدی فیملی واسطے ڈونیٹ کیتے جان گے۔ میں اپنے چوہدری طاہر صاحب دا اور جیہڑے 5 وجے توں لے کے تے ہن رات دے تقریباً 12 وج گئے نیں، مسلسل ہر پلیئر دے نال۔ 21 نمبر نیں رائل کنگ USA دے، بابا خالد گل کبڈی کلب دے نمبر نیں 22۔ 22 اور 21 دا مقابلہ، اک نمبر دا فرق ہے۔ تاڑی مارو، تاڑی، تاڑی۔ چوہدری حسن گل صاحب اور چوہدری اویس گل صاحب 54 ڈھوٹھیاں والے، اک نمبر دی لیڈ حاصل ہے، لیکن کبڈی بائی چانس۔ لو جی، سردار ذوالقرنین ڈوگر تے عبیداللہ راجپوت، اوہدے ہر جپھے تے جناب چوہدری حسن گل صاحب، اوہناں ولوں 5-5 ہزار روپیہ دتا جاوے گا۔ بھائی عادل اسلم گل کتھے نیں؟ چوہدری عادل، 125۔ اچھا جی، میں ریکویسٹ کر رہیا، اے عمر، چوہدری سلیم صاحب۔ جی، عادل گل صاحب، 125 موٹر سائیکل جیہڑا گراؤنڈ دے اندر لے کے آیا جاوے۔ ایہہ لیاؤ جی، 125 موٹر سائیکل وچ کھڑو جی۔ مہربانی، چوہدری اسلم گل صاحب، چوہدری عبدالواحد جی۔ لو جی، ایدھرلے پاسے لو، بلال اسلم گل زندہ باد۔ اللہ جی، اک منٹ جی، ایہہ موٹر سائیکل چوہدری اسلم گل صاحب دے ہتھوں دوایا جائے گا۔ ٹھیک ہے۔ بلال اسلم گل صاحب دے جیہڑے والد نیں چوہدری اسلم گل صاحب، آ جاؤ بئی ناگاں والے گل، اوہناں دے ہتھوں عمر گجر ساڈا بائی۔ چوہدری سلیم۔ حافظ فریاد صاحب کتھے نیں؟ چوہدری سلیم صاحب، چوہدری سلیم۔ بلال اسلم گل صاحب دے والد چوہدری اسلم گل صاحب، آہ چابی جیہدے کول ہے، چابی دے دیو جی گراؤنڈ دے اندر۔ 125 دی چابی، اپلائیڈ فار نویں پٹی۔ ایہہ ہونڈا موٹر سائیکل دا مان سمان کیتا جا رہیا ہے۔ حافظ فریاد عطاری صاحب، تہاڈیاں گراؤنڈ دے وچ اللہ دی قسم خدمات نوں سلام ہے۔ بھائی عمران بھایا جی، سلام ہے جناب تہانوں، اللہ تہانوں سلامت رکھے تے تہاڈے پتر نوں رب جنتاں چ گھر دے، مزمل نوں جی۔ اور ایہہ موٹر سائیکل ذرا ایدھر دا کر دیو عادل، انج بالکل۔ بس اوہ کھلو جاؤ، انج نہیں یار، ایہہ ویکھو، ایتھے۔ کیا بات، اصل عادل نے چھ ست سکوٹر رکھے نیں، انج ہی گھماندا ہے۔ مہربانی، عادل اسلم گل، چوہدری اسلم گل صاحب ساڈے بزرگ، اوہناں واسطے تاڑی مارو، تاڑی مار دیو یار، تاڑی۔ چوہدری عمر گجر کیا، ایہہ پہلا 125 نہیں چوہدری عمر نوں، اور ایہہ کنے کو ماشاءاللہ مل گئے نیں۔ اللہ تیری عمر دراز کرے۔ حافظ فریاد صاحب، ضرور پچھے بہن گے۔ عابد فریاد صاحب کک مارن گے۔ جی، ایہہ موٹر سائیکل چودھری اسلم گل صاحب اپنے ہتھیں دے رہے نیں عمر گجر نوں، رائل کنگ USA دی مکمل باڈی دی طرفوں ایہہ 125 موٹر سائیکل۔ عمر گجر جی پچھے بہنا اے۔ جتھوں جتھوں سکوٹر لنگھے، تاڑی آنی چاہیدی۔ پنجابی ویرو، تاڑی ذرا ٹکا کے مار دیو، زوردار، زوردار تاڑیاں۔ ہائے ہائے ہائے، نظارہ ای وکھرا اے جدوں گراؤنڈاں دے وچ مان سمان ہوندا اے۔ چودھری اسلم گل صاحب، تہاڈی جرأت نوں سلام اے، تسیں ہمیشہ پیار کیتا اے، محبت کیتی اے۔ ویل ڈن، زندہ باد۔ چودھری اسلم گل صاحب، بلال اسلم گل صاحب دے والد محترم۔ جی، بڑی مہربانی، بہت شکریہ جی۔ چودھری محمد اسلم گل صاحب ساڈے بزرگ، اوہناں دا شکریہ، مہربانی، thank you جی۔ لو جی، حافظ فریاد صاحب واسطے تاڑی مارو یار، تاڑی مار دیو بھائی، جتھوں لنگھ رہے نیں۔ چاچو اسلم، اتھے آ جاؤ۔ بڑی مہربانی، بہت شکریہ، thank you. بندے باہر آ جاؤ، کمیٹی بڑی غصے دے وچ اے، برائے مہربانی بندے باہر آ جاؤ۔ حافظ صاحب۔ اور 5000 روپیہ ساڈے واسطے انعام۔ Thank you, مہربانی جناب چودھری محمد اسلم گل، چک نمبر 264 ٹبہ ناگ، سربجیت سنگھ شبا تھیاڑا، اوہناں دا شکریہ، مہربانی۔ پچھے حالات، ہاں جی، سربجیت سنگھ شبا تھیاڑا جی۔ چودھری علی وینس ویکھ، کوڈی ویکھ۔ جی، بہت شکریہ چودھری اسلم گل صاحب۔ لو جی، کبڈی دی طرف ٹریے آپاں۔ لو جی، جنید سندھو صاحب اور ساڈے بھائی حسن گل، اوہدے ولوں اپنا ذوالقرنین ڈوگر اور عبیداللہ راجپوت دا فی جپھا 10-10 ہزار روپے دا ہوئے گا۔ گل ودھ گئی؟ جی، ودھ گئی۔ اچھا جی، 10-10 ہزار روپے تے چلا گیا چودھری حسن صاحب، وڈے انعام۔ چودھری عتیق تے چودھری طاہر کتھے نیں؟ بڑی دیر ہو گئی۔ آئے ہائے ہائے، کس طرح شاٹ آ، دھیان کر بھائی۔ بلے اوئے بھائی شادا جی، کوڈی ویکھ کے۔ پیر عامر شاہ۔ لو جی، کبڈی تے پیر عامر شاہ گیا اے۔ بلال اسلم گل اک کنی تے کھلوتا، نال رانا علی شان شاہین آف پاکستان۔ کیہڑا نوجوان ڈکے گا ایہناں چاہوں دے وچوں؟ ساڈے چودھری طاہر صاحب، چودھری عتیق صاحب، آہ ویکھو فیر شاہین آف پاکستان رانا علی شان، 1311L، تحصیل چیچہ وطنی، ڈسٹرکٹ ساہیوال، رائل کنگ دا کہندے نمبر 1 سٹاپر، لیکن نمبر ریڈر دا۔ جی او پیرا، جیہڑے سادات نوں مندے نیں، تاڑی مارو اک واری پیراں واسطے۔ ایدھر آؤ جی مرشد، چودھری طاہر صاحب کولوں اپنا انعام لینا اے۔ کبڈی پائے گا فیر اک واری کاشی بلوچ۔ بگانی باہواں تے کدے نہیں مان کیتا، سانوں مان ہے اپنیاں پاوراں تے۔ اساں ہک دے زور تے راج کیتے، زوراور تے شادا جابراں تے۔ لو ڈکن دی ٹرائی منڈے دی، اودھرلے پاسے کاشی بلوچ۔ اوہ کہندے عمران بھولے توں بعد، زمان مانے توں بعد، اوس مٹی دا منڈا ایہہ نوجوان کاشی بلوچ اے، جیہڑا پوائنٹاں نوں کلیئر کرن دی مہارت رکھدا اے۔ لو اگلی کبڈی نبیل دی پے گئی۔ سامنے رائل کنگ USA دے چار جاپھی، اودھر کہندے فرید ڈھوکا، اودھر ظفرا چائنی، چودھری نفیس گجر، باسط علی باسا ٹارزن۔ کون لگے گا؟ لو، ہائے ہائے ہائے۔ باسط علی فیر باسط ٹارزن اے۔ ایدھر ساڈے بھائی ذیشان جوڑا، اوہناں ولوں جناب میرے واسطے حوصلہ افزائی، بڑی مہربانی، بہت شکریہ۔ اویس گل جی، جنید سندھو صاحب، حسن گل جی، کبڈی پاؤن واسطے کہندے آ گیا ینگ سٹار کبڈی کھڈاری۔ اک کنی تے عبیداللہ راجپوت تے 10-10 ہزار روپیہ لگا ساڈے بھراواں ولوں۔ او سخاوت رندھاوا، سخاوت رندھاوا کہندا جپھا لا رہیا اے۔ بہت ہی تگڑا سٹاپر سخاوت رندھاوا۔ بلے بلے کرا رہیا منڈا میدان دے وچ۔ اج گھوڑے ترن گے اپنیاں شرماں نوں۔ نمبر ریڈر the number کبڈر دے کھاتے۔ سواد، سواد، شکیل وڑائچ صاحب، ویل ڈن، زندہ باد۔ آیا کبڈی پاؤن واسطے عبداللہ ڈوگر۔ چودھری عتیق صاحب، صائم ایوب صاحب، تہاڈا فیورٹ پلیئر گیا جے۔ جوندا صاحب بیٹھے نیں جی، بڑی مہربانی، بہت شکریہ، thank you. کیا بات ہے۔ لو جی، اودھرلے پاسے کبڈر آیا سردار عبداللہ ڈوگر۔ ڈھوکا، ڈھوکا، غلام فرید ڈھوکا۔ ڈھوکا کچھ کرنا چاہتا ہے، لیکن اتنی دیر میں بندہ کراس کر گیا ہے لائن۔ اگلی سخاوت رندھاوے دا فی جپھا جنید سندھو صاحب ولوں 5000 روپے دا ہوئے گا۔ مینوں لگدا ایہناں دے سارے پیسے واپس جانے نیں جی۔ مہربانی، شکریہ۔ ہاں جی، لو جی، ادھرلے پاسے کبڈی فیر ارسلان وٹو۔ آئے او بھائی ساڈیا، کتھے وے چودھری صائم ارشد؟ ادھرلے پاسے کدھر؟ چودھری عتیق صاحب، چودھری طاہر صاحب، بڑی مہربانی، بہت شکریہ۔ خواجہ غلام عباس صاحب، thank you, مہربانی۔ آیا راجپوت وٹو، راجپوت، راجپوت وٹو، وٹو راجپوت۔ آہا۔ اچھا گل سنو، ایہدا اک واری وی نہیں پنج بنیا۔ ادھر آ، ادھر آ بھائی، آ جا، آ جا۔ چودھری طاہر کہندے بھئی تیرا انعام دیاں گے کیونکہ توں تگڑا کھیڈیا اے۔ ادھرلے پاسے کبڈی فیر، ادھر دیکھ رہے آں۔ جی، چودھری حسن گل صاحب ولوں کمنٹیٹر واسطے بھرپور حوصلہ افزائی۔ چودھری حسن گل صاحب جیہڑے ٹیم دے اونر نیں۔ اک منٹ جی، عبیداللہ راجپوت کتھے جی؟ بھائی ذرا سٹیج تے آنا، تہاڈا 5000 اے۔ آؤ ذرا اعزازی طور تے آ جا عبید بھائی، آؤ۔ لو جی، کبڈی پاؤن دے واسطے بھوبا والا، بھوبا والا، ارسلان وٹو، چودھری سلیم گجر صاحب ولوں، چودھری ساجد جٹ صاحب، چودھری، آئے ہائے، چاچو اسلم گل نوں وی اپنے انعامات، thank you, مہربانی۔ لو جی، کیمرے تیار کر لو، راجپوت سٹیج تے آ گیا جے۔ آئے ہائے ہائے، صدقے۔ ہاں جی، ہائے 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 ہائے، صدقے او شیرا۔ ادھرلے پاسے۔ ادھر آ بھوبیا۔ بھائی رانا جی نوں بھیجو سٹیج تے۔ محبوب والا جی، ادھر آؤ۔ اے جی۔ جی، بڑی مہربانی طاہر صاحب۔ ادھر عبیداللہ راجپوت، چودھری زاہد جٹ صاحب ساڈے دبئی والے سپیشل انعام دے رہے نیں 5000 روپیہ اعزازی طور تے۔ شکریہ، مہربانی۔ ہائے ہائے ہائے، صدقے او شیرا، ایہہ 5000 روپیہ سپیشل انعام، thank you, مہربانی، شکریہ۔ اور زندہ باد عبیداللہ راجپوت، تینوں لوک ویکھن دے نال وی پیار کر۔ تاڑی تے مارو یار، ایہدے واسطے تاڑی نہیں بندی۔ آ جی آ شیرا۔ لو جی، عبیداللہ راجپوت نے چند دن پہلاں فیصلہ کیتا سی میں کبڈر ہاں۔ آئے ہائے، چل بھائی، ادھرلے پاسے کبڈی فیر ویکھ رہیا۔ کون آیا جی؟ کاشی بلوچ۔ جیویں ہوئے، آئے ہائے۔ توں لنگھ جا، ساڈی خیر اے، پرانیاں بساں تے لکھیا ہوندا، اوداں نکل گیا۔ نمبر ہو گیا ریڈر دا، بھوبا والا۔ ادھر چودھری زاہد صاحب، بھوبا والا۔ بڑی مشکل نکلیا، مساں اتھوں وی مساں نکلدا بندہ۔ جی۔ چل بھائی۔ پیر عامر شاہ جی، کبڈی پائے گا پیر عامر شاہ اس وقت میدان دے وچ۔ جی، ساڈے چودھری آ بلال اسلم گل۔ آ ویکھ فیر خونخوار جاپھی لگ گیا بلال اسلم گل۔ او ہو ہو، اچھی ٹرائی کیتی لیکن نمبر ریڈر دا۔ آ جاؤ شاہ جی، تسی وی انعام لے جاؤ، بہت سوہنیاں کوڈیاں پا رہے ہو۔ مرشد، لوکاں دے اگلے جہان وی تہاڈے قدماں نوں ہتھ لاؤنا، تسی دھیان کرو جی۔ ادھرلے پاسے کبڈی فیر آیا کھرلاں دا پت۔ اگلی ریڈ پاؤن دے واسطے چودھری دلشاد رندھاوا صاحب، کوڈی دی چس آ رہی اے۔ آئے ہائے ہائے، صدقے۔ کتھے نیں؟ آ ذوالقرنین ڈوگر اے۔ طاہر صاحب، تہاڈے لاگے جپھا۔ آئے ہائے ہائے، اے ذوالقرنین ڈوگر دا اک جپھا 10,000 روپے دا ہوئے گا۔ ساڈے جنید سندھو صاحب اور حسن گل جی، ساڈے بھائی بگ کبڈی پروموٹر۔ او سواد، سواد۔ آ جا بھائی ببر شیرا، ادھر آ ڈوگرا، ادھر آ۔ اے ساڈے حسن گل صاحب اور جنید سندھو صاحب کول انعام لینا اے، 5-5000 روپیے دے مان سمان۔ بیلڈن زندہ باد۔ اور ادھر ساڈے چودھری طاہر صاحب اور چودھری عتیق صاحب۔ ہائے ہائے ہائے، ادھر او تیرا بھلا جی۔ او پوائنٹ کبڈر دا جی، پوائنٹ کبڈر دا۔ جی، بڑی مہربانی جنید سندھو صاحب۔ بھائی، آہا۔ جی، تیری زندگی دی خیر ہووے، کیا بات اے، صدقے۔ ادھرلے پاسے ساڈے رندھاوا فیملی دے تمام چشم و چراغ، اوہناں دا شکریہ۔ جی، بڑی مہربانی چودھری امین صاحب، بہت شکریہ جی۔ جی، چودھری جنید سندھو صاحب ولوں سخاوت رندھاوے دا فی جپھا 5000 دا ہوئے گا۔ جنید سندھو صاحب، یاراں دے یار، سنگتاں دا۔ بھائی، گل سن لو۔ شاہینِ پاکستان رانا علی شان، چودھری نفیس گجر تے عبیداللہ راجپوت، ایہناں تناں چوں جیہڑا جاپھی جپھا کرے، چودھری سلیم گجر 299 والے 10-10 ہزار روپیے دے نال۔ تاڑی بندی کہ نہیں؟ تاڑی مارو۔ چودھری اسلم گجر ایڈووکیٹ صاحب، بڑی مہربانی۔ چودھری امجد صاحب، بڑی مہربانی۔ چودھری اسلم صاحب، کلائنٹ ادھر ہیں، بڑی مہربانی، بہت شکریہ، thank you. اور مبشر باجوہ صاحب، بہت thank you, مہربانی، شکریہ۔ ایہہ پورا سال بعد ہاسے آؤندے نیں۔ جی، چودھری ذیشان جوڑا صاحب، حسن گل صاحب دی اچھی ٹیم بنان تے جناب میرے واسطے حوصلہ افزائی، بڑی مہربانی جوڑا صاحب، ایہہ تہاڈا پیار اے، تہاڈی محبت اے۔ چودھری عتیق صاحب ولوں انعام دتا جا رہیا اے۔ جی بھائی اویس صاحب، تہاڈا thank you جناب، جیہڑا تسی سراپا والے دے نال پورا پیار کیتا، پوری محبت کیتی، کسے شے دی کوئی کمی نہیں ماشاءاللہ۔ پکی گل؟ پکی گل اے جی۔ لو جی، جیہڑا بندہ اپنے ماں باپ نال پیار کردا اے، اک واری 90 تے دربار واسطے تاڑی مار، تاڑی مار دے یار۔ او جی، ایہہ ای بچنی آ 90 والیاں نوں، 30 لکھ لا کے صرف تاڑی بچنی اے۔ مہربانی۔ آئے اظہرالدین صاحب، کیا بات اے۔ آئے ہائے، بھائی عابد جٹ صاحب، بڑی مہربانی، بہت شکریہ۔ اظہرالدین ساڈے دبئی والے، بڑی محبت جناب، مہربانی، شکریہ۔ آئے صدقے آئے۔ ایہہ ہاف سماں ہویا کہ اوہدوں بعد ہو گیا کوئی کم؟ اچھا، اک پوائنٹ the جیہڑا نا جی ری پلے ویکھیا جا رہیا۔ میں بسم اللہ کراں، قسطاں ترن دا شکریہ۔ بلے بلے کراتی پھڑ کے ڈاکٹر خالد صاحب، ملک شیر جنگ مجاہد، علی شیر ساڈے آسٹریلیا لائیو ویکھ رہے نیں، انجوائے کر رہے نیں، نال نال 4-5 لکھ۔ ہاں جی، مہربانی، شکریہ، باہروں آ رہیا۔ صدقے جائیے۔ چوہدری سلیم گجر صاحب وڈے اعلان کر دتے نیں۔ چوہدری نفیس گجر، عبیداللہ راجپوت تے رانا علی شان، اوہناں دے جپھیاں تے 10-10 ہزار روپیہ۔ ہائے چوہدری سلیم گجر، اللہ جاندا چس کرا گیا، وڈا کھیڈ گیا۔ آ 90 دی دھرتی تے ہمیشہ میلہ لگدا ای تگڑا اے۔ ٹومی ٹینٹ سروس، تقریباً اوہناں نے اج 2100 غبارے ٹنگے نیں، 2100 غبارے۔ اوہناں دا شکریہ، مہربانی، thank you. جی شکیل وڑائچ صاحب، تہاڈا پیار اے، بڑی مہربانی۔ اور ساڈے چوہدری اسلم گل صاحب، اسلم صاحب ہتھ کھڑا کرنا، اک واری پتہ لگے کہ اسلم گل کیہڑا اے۔ آئے ہائے ہائے، اے جی بلال گل دے والد محترم سٹیج تے بیٹھے نیں خواجہ عباس صاحب دے نال۔ چوہدری سفیان گل، چوہدری اسلم گل، چوہدری جنید سندھو، رب سلامت رکھے سندھو، چانن ساڈے پنڈ دا۔ یار کدی نہ ہوون ساڈے پنڈ توں دور۔ سویرے اوہناں نے ٹیم لیاندی، اوس کھلوتے نیں۔ چوہدری جنید صاحب، چوہدری سفیان صاحب کتھے؟ چوہدری سفیان صاحب، لو you sir, بڑی مہربانی، بہت شکریہ۔ چوہدری حسن گل صاحب، چوہدری سفیان صاحب، چوہدری جنید سندھو صاحب، تسی جناب سانوں ٹیم سپانسر کیتی، شکریہ، مہربانی، thank you. اور ادھر ساڈے بھائی جنید سندھو صاحب اور ذیشان جوڑا، پنج چک کمال پور، سرگودھا روڈ، فیصل آباد۔ جوڑا صاحب۔ ہیرا بٹ، ہیرا بٹ اگر ایتھے اک کبڈی پا دے، اوہنوں امریکہ دا ویزا گفٹ کیتا جائے گا۔ تاڑی مارو اک واری۔ چوہدری زاہد جٹ ساڈے دبئی والے، اوہناں نے اعلان کرایا کہ ہیرا بٹ نمائشی فرمائشی اک کوڈی پا دیوے۔ بڑی گل اے یار، ایہہ جے گل اے۔ کتھے گیا ہیرا؟ ہیرا اودوں دا 125 موٹر سائیکل دے کول بیٹھا، دور بیٹھا، حافظ جی۔ صاحب دے میرا خیال لاگے بیٹھا۔ شکیل وڑائچ صاحب، ہتھ سٹ رہے۔ توجہ کرنی اے۔ ساڈے ذیشان جوڑا صاحب، سندھو صاحب، کہ چپ رہیے تے رہن نہیں دیندے، سانوں مجبوراً کھنگنا پیندا اے۔ اور وچ شریکے دے وسن لئی سر اچا کر کے لنگھنا پیندا اے۔ سدھی انگل دا گھیو نہ نکلے، ہتھ خون وچ رنگنا پیندا اے۔ سندھوا، تاں بچدی فصل اجاڑیاں توں، کاں مار کے ٹنگنا پیندا اے۔ ساڈے شکیل وڑائچ صاحب، بڑی مہربانی، نال سندھو صاحب۔ ہیرا بٹ جی، جنہے ملک بنیامین نوں چوہدری زاہد صاحب نے جیہڑا ویزا دتا اے تے بلال محسن ڈھلوں، تہانوں وی اوہناں نے اعلان کرایا اک کوڈی تے ویزا۔ اوئے بھاجی، جے میں کوڈی پاں فیر؟ اوہ کہندے تہاڈے توں 5000 وصول کیتا جائے گا واپس کہ تسی کوڈی پائی کیوں اے؟ مہربانی، شکریہ۔ لو جی، ایہہ گل کلیئر ہوئی کہ چوہدری عتیق صاحب، چوہدری طاہر صاحب کتھے نیں؟ شاد، اپنا بھائی شادا، بڑی مہربانی، بہت شکریہ۔ تے حاجی اکمل صاحب بیٹھے نیں جی، بڑی محبت جناب، مہربانی، شکریہ۔ رانا علی شان، 10,000 روپیہ ریٹ ای بڑا ودھ گیا اتوں۔ حالات تے ویکھو نا تسی کیویں دے ہو گئے نیں۔ چوہدری سلیم گجر صاحب ہر سال، اللہ جاندا، پورا سال محنت کردے نیں۔ ہاں جی، کی بنیا جی؟ ویہندے تے آئے نیں پئے، ہور کی ویہندے نیں؟ ہیرا بٹ۔ اچھا یار، ہیرا بٹ اوتھے سٹیج دے لاگے آئے۔ بلال اسلم گل دا۔ رحمان اشتیاق، میں تیرا سارا ناں دس دینا، رحمان اشتیاق، تینوں ہیرا پیار نال کہندے نیں۔ تیرا ناں اے رحمان اشتیاق۔ رحمان اشتیاق، ہیرا بٹ ذرا سٹیج تے چکر لائے، مہربانی کر کے، اعزازی طور تے۔ اٹھ پے، ہن کجھ نہیں ہوندا، بسم اللہ پڑھ۔ اے تاڑی مارو، تاڑی۔ اٹھ پیا جے، اٹھ پیا جی۔ آئے ہائے ہائے۔ لو جی، رحمان اشتیاق آ رہے نیں سٹیج والی سائیڈ تے۔ چوہدری طاہر صاحب، چوہدری عتیق۔ چوہدری عتیق صاحب، چوہدری طاہر صاحب، ہیرا بٹ صاحب اعزازی طور تے آ جی۔ پوائنٹ جاپھی دا ہویا جی۔ ویری گڈ جج جی، ویری گڈ جج۔ امریکہ دا ویزا جے۔ ایہہ 2000 اعزازی طور تے پھڑو تے باقی فیر بعد چ گلاں ہون گیاں۔ ہیرا، آؤ کبڈی فیر بھوپا والا۔ اگلی ریڈ پاؤن دے واسطے بھوپا والا میدان دے وچ چودھری علی دا منڈا جپھے تے۔ بلے بلے، آہ دیکھ منڈا روکنا چاہندا پر بھوپا والا پھڑیا ہے، لیکن اونی دیر نوں منڈا نکل گیا۔ نمبر ہو گیا کبڈر دا۔ آ بئی فیر اگلی کوڈی پاؤن دے واسطے فیر آہ منڈا نبیل۔ چودھری طاہر صاحب، چودھری عتیق صاحب، چودھری صائم ارشد صاحب، بڑی مہربانی، بہت شکریہ۔ ہیرے ویلا توں کدھر چلنا یار؟ مہربانی۔ لوکی، ہیرا بٹ، تسیں لوکاں دے معشوق ہوندے ہو۔ اودھر ویکھ، ظفرا چائنی۔ او بھائی منڈا نٹھ گیا، نمبر ہو گیا ریڈر دا، نمبر کبڈر دے حصے۔ زندہ باد جی۔ چلو جی، اگلی کبڈی پاؤن دے واسطے فیر آ پونا جٹ، چودھری طاہر، ایدھر ہیرا، ایدھر چودھری عتیق، ابرار بھائی، اودھرلے پاسے کبڈر دا ناں ارسلان وٹو۔ جی، فارے دے نوجوان ارسلان وٹو کبڈی پا رہیا پنجابی ویرو۔ ایہہ جی ذوالقرنین دے سینے تے ٹچ کیتا ہے جی۔ ذیشان جوڑا صاحب، یاراں دے یار، نال جناب چودھری حسن گل۔ آیا گلا آ تیریاں کھیڈاں۔ لو جی، اگلی کبڈی کہندے فیر پاؤن واسطے آ گیا میدان دے وچ۔ باقی ایکسٹرا پلیئر یار تھوڑے جیہے پراں ہووو۔ جی، بڑی مہربانی چودھری طاہر صاحب نوں میرا چیتا آیا ہے ٹھیک 10 منٹ بعد، بڑی مہربانی، شکریہ۔ جی، حاجی اکمل صاحب، علی صاحب، اوہناں نے اعلان کرایا کہ بلال اسلم گل دا فی جپھا 5000 روپیہ، آئیڈیل گارڈن آف رجھانا۔ جی، عبیداللہ راجپوت دا فی جپھا 5000 روپیہ چودھری ذیشان سندھو صاحب ولوں جی۔ چودھری ذیشان سندھو صاحب، او سوری، چودھری جنید سندھو صاحب ولوں 5000 روپیہ اور ذیشان جوڑا صاحب ولوں وی 5000 روپیہ۔ عبیداللہ راجپوت اگر ہک دے زور تے ڈکے۔ اوکے۔ جی، چل وے منڈیا۔ چودھری سفیان گل صاحب، چودھری حسن گل صاحب، چودھری جنید سندھو صاحب، بڑی مہربانی، بہت شکریہ جی۔ چودھری، آئے ہائے، ساجد جٹ صاحب، بڑی مہربانی، بہت شکریہ۔ چودھری سلیم گجر صاحب، ویرا جی اقبال صاحب۔ نمبر دس دیو جی، نمبر کنے کنے ہوئے؟ نمبر کی نیں جی، ذرا دسیو۔ لائیو تے دسنا، دنیا ویکھن ڈئی، اٹلی، سپین۔ ہائے ہائے، چودھری زاہد جٹ دبئی والے ایتھے لئی لگ گئے۔ اور ساڈے چودھری زاہد صاحب، چودھری عابد صاحب، 5-5000 روپیہ ہر پلیئر دی حوصلہ افزائی اور 2000 روپیہ میرے واسطے۔ عابد صاحب، کچھ ادھر آپ ہی کور کر لو جی۔ عابد صاحب، 30 اور 32 دا مقابلہ ہے جی، 30 اور 32۔ پومی صاحب۔ ابرار، آ گیا وی تیرا یار۔ آ پھڑ لے، پھڑ لے۔ کدی اوس فرنٹ لائن توں ایدھر وی آؤنے چاہیدے نیں۔ آئے ہائے ہائے۔ لو جی، کوڈی دی چس آئی۔ ابرار اودھروں، ہاں جی۔ چودھری عتیق صاحب، چودھری طاہر صاحب دے لاگے ذرا نا جی۔ ہاں، بڑی مہربانی، بہت شکریہ چودھری طاہر صاحب، چودھری عتیق صاحب۔ بھائی شادہ جی مہربانی، چودھری طاہر۔ آیا چودھری طاہر سرابے والیا، آ یو کے آیا شیرا۔ کتھے نیں چودھری طاہر صاحب؟ بیٹھے نیں۔ لو جی، چودھری عتیق صاحب، بڑی مہربانی، بہت شکریہ۔ اوہناں کہیا اینڈ تے۔ چپ کر، ایس ٹائم فارم وچ نیں۔ بڑی مہربانی، بہت شکریہ بھائی شادہ جی، بہت thank you, مہربانی، شکریہ، لو you. اچھا جی، استاد عبدالخالق ٹونی جی، استاد عبدالخالق ٹونی، تہاڈے واسطے چودھری زاہد صاحب دبئی والے نے فیر 3000 روپیہ۔ آ جاؤ۔ ایدھر آؤ، چھڈو اس گل نوں۔ آ جاؤ تسی۔ حالات سازگار کرنے کا شکریہ۔ اوئے ہوئے ہوئے، بلے بلے وے سوہنیا۔ پگ قیمتی ہوندی اے سر نالوں مل، راٹھاں وانگ جے لائیے۔ چنگے سوچیے آؤندیاں نسلاں دے، پگ جیندے نال وٹائیے۔ لہوے پگ تے سر دا کی فائدہ، سر پگ توں نہ صرفائیے۔ بھاویں بچدی ہووے سر دی پگ، درد ضرور بچائیے۔ بچائیے۔ ذیشان جوڑا صاحب اور میاں عمران صاحب ساڈے بھائی وی ساڈے سٹیج تے نیں، میں شکریہ ادا کردا میاں عمران صاحب اور ساڈے ذیشان جوڑا صاحب۔ چودھری حسن گل صاحب دے نال پکا یارانہ۔ بھاجی جلدی فیصلہ، نمبر ریڈر دا جی۔ اوکے، نمبر کبڈر دے کھاتے جی۔ جوڑا صاحب، نمبر جیہڑا ریڈر نوں مل گیا جی۔ بھاجی میچ شروع کرا دیو جی۔ وارہ کرے گا معروف۔ استاد عبدالخالق ٹونی جی، اوہناں نوں بھائی زاہد صاحب ولوں فیر اک واری 3000 روپیہ حوصلہ افزائی، بڑی مہربانی دبئی والیا شیرا، بہت thank you جی۔ لو جی، کوڈی دا کی بنیا؟ بھائی روکو نا یار، بڑے بڑے بندے اوہ وی آئے نیں جنہاں تے جی، خواجہ عباس صاحب، حسن گل صاحب پچھ رہے، سواد آ رہیا کبڈی دا؟ ہائے ہائے۔ راضی آں کناں تک۔ چوہدری حسن گل صاحب، چوہدری سفیان گل صاحب، بڑی مہربانی، بہت شکریہ۔ جی۔ آؤ کبڈی فیر جی، نوجوان دا ناں کاشی بلوچ، لگا ہتھ جی۔ ایدھرلے پاسے منڈا ڈکن دی کر رہیا ٹرائی۔ لؤ کمبوواں دا پت، دیکھاں گے۔ بلے کاشی بلوچ نوں جاچاں پوریاں نیں، پوری کٹ وڈ جانن والا منڈا، نمبر دا کیتا وادھا۔ پوائنٹ اور رائل کنگ USA Sarabjit Singh شبا چھیاڑا، ساڈا ویر، دنیا کبڈی دا کنگ، کبڈی پروموٹر عبیداللہ راجپوت اگلی کوڈی پاؤن دے لئی بالکل تیار۔ واہ جی واہ۔ ہووے بخت تاں دشمن ای کج لیندن، لکھاں عیب یا پاڑے ہوون۔ ڈنگ ہرن تاں نکل نچوڑ ویندن، جیڈے جوڑ کراڑے ہوون۔ کم لوڑ چ لگدے ای نہیں آؤندے، دیوں اپنے ماڑے ہوون۔ اگوں سیدھے تاں مشتاق ہوندن، جے پچھوں نیک دیہاڑے ہوون۔ جی، ریفری اگے التماس اے، میچ روکو نا بھائی، میچ کیری آن رکھو۔ آئے ہائے۔ ابرار، مینوں اک دوہڑا یار فیر اک واری پڑھن تے دل کیتا کہ بھاویں، چوہدری طاہر صاحب، بھاویں حسن دے ڈھیر حمایتی ہوسن، کردار نوں رتبے ملدن۔ بیڑے ڈبدن حبس تے لالچ دے، سچے پیار نوں رتبے ملدن۔ اے دنیا میثم، جیہڑا نال کھلووے، اس یار نوں رتبے ملدن۔ رنگ پیسہ جنس نہیں فطرت ویہدی، وفادار نوں رتبے ملدن۔ کبڈر ادھرلے پاسے فیر نبیل، اگلی ریڈ پاؤن دے واسطے بھائی زاہد صاحب زندہ باد جی۔ ادھر دیکھنا اے نبیل، ابھی تک نبا، او ہو، غلام فرید ٹوکا، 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 ٹوکا۔ بھائی مینوں لگدا کہ منڈا جپھے دے وچ پکا کر تے گیا اے، لیکن کھچا لگی اے، قینچی لگی، کوشش ہے کہ میں باہر سٹاں، لیکن اینی دیر نوں تاڑی، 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 ٹوکا، ادھر آ جی، ٹوکا ادھر آ جائے۔ او ہو ہو ہو۔ جی، کبڈی پائے گا محبوب والا کمال پوریا۔ چل وی ببر شیرا، پا دے کبڈی۔ آ گیا رائل کنگ ولوں محبوب والا، ذوالقرنین ڈوگر، عبیداللہ راجپوت۔ راجپوت جی، دنیا ویکھنا چاہندی اے۔ اوئے ہوئے ہوئے۔ آئی راجپوت اے۔ بلے، بلے، بلے۔ سواد، سواد۔ کبڈی، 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 ہائے۔ او جی او سوہنیا، اے عبیداللہ راجپوت اے، او جنہے دنیا بنائی اے، اج دنیا اٹھ کھلوتی اے۔ اے عبیداللہ راجپوت، دنیا کبڈی دا سٹار، دنیا کبڈی دا من پسند پلیئر۔ ادھر آ وی چوہدری حسن گل صاحب، چوہدری ذیشان جوڑا۔ ادھر آ۔ چوہدری ذیشان جوڑا، چوہدری جنید سندھو۔ عبیداللہ، جدھر توں جا رہیا، ادھروں 300 روپے دے وی چانس نہیں۔ 32-33 دا مقابلہ جی، 32 اور 33 دا مقابلہ۔ چوہدری جنید صاحب یاد کردے پئے، چوہدری ذیشان جوڑا صاحب یاد کردے پئے نیں۔ ادھر آنا ببر شیرا۔ اے جی عبیداللہ راجپوت، تاڑی مار دے اک واری میرے پنجابیو، تاڑی۔ آ جا بئی ببر شیرا۔ ادھروں انعام جناب، اے ادھر آؤ، ادھر ساڈے چوہدری عتیق صاحب، اوہناں ولوں انعام۔ ادھر جناب ساڈے، اے جناب پچھوں ادھروں چھادا صاحب ولوں انعام، اے آئیڈیل گارڈن والے ملک علی اصغر صاحب، اوہناں ولوں انعام دتا جا رہیا اے۔ ملک علی اصغر صاحب، ویل ڈن۔ عبیداللہ، واہ جی واہ، صدقے، زندہ باد جی۔ حافظ صاحب، عبیداللہ آ رہیا جی تہاڈے۔ جی آؤ جی، عبیداللہ، ادھر چوہدری سلیم صاحب ولوں، ادھرلے پاسے چوہدری ساجد صاحب ولوں، بڑی مہربانی۔ ہائے ہائے، ادھر آؤ جی، عبیداللہ ادھر آؤ جی، مہربانی، شکریہ، زندہ باد جی، thank you. ہاں جی، ٹھیک ہے، چلو جی۔ ہائے ہائے، کیا بات ہے، حالات سازگار کرنے کا شکریہ، دیکھ تو نہیں رہا کوئی۔ ہاں جی، چلو جی، کیروال والیو، کدن اے ٹورنامنٹ؟ 1، 2، 3، 4 نومبر۔ ایہہ چک نمبر، چک نمبر 90۔ جنید سندھو صاحب 46 دھاندلا فیصل آباد والے، نال چودھری ذیشان جوڑا فیصل آباد کمال پور، چودھری حسن گل صاحب، اوہناں نے کہیا اگر ٹیم ون کرے، فیصل آباد راوی ریسٹورنٹ تے مکمل ٹیم دا بکرے دا کھانا۔ ہائے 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 ہائے۔ ہائے۔ کیا بات ہے۔ لو جی، 90 جیم بے کیروال دے وچ 1، 2، 3، 4 نومبر نوں کبڈی دا ٹورنامنٹ۔ جی، چھوٹا بلا صاحب حاصل پور والے لائیو نظارے لے رہے نیں۔ آ گیا جناب عبداللہ ڈوگر، سردار عبداللہ ڈوگر، باسط۔ جی، رانا صاحب جی، ایدھرلے پاسے اوہناں ولوں اعلان ہے کہ 1، 2، 3، 4 نومبر 90 جیم بے کیروال دے وچ بہت تگڑا کبڈی دا ٹورنامنٹ۔ اودھرلے پاسے، او ایدھر آئے نا، ایدھر آ، اک واری ڈوگر نوں گھیرا پے گیا ای اودھر۔ اے ہائے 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 ہائے، ایدھر، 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 ایدھر۔ بس بس، جپھا کرنا اے، گوڈی نہیں کرنی۔ بس بھائی بس اوئے۔ او یار، ایہناں نوں چھڈاؤ، ایہہ کی بن گیا؟ ایدھر آ بھائی، ایدھر آ۔ منڈا بھائی کمالیے دا، تہاڈا اپنا شہر دا شیر، ایدھر آ۔ جی، کاشی بلوچ۔ کبڈی دے نوجوان کاشی بلوچ۔ ہائے۔ ایدھر دیکھنا بھئی، وارے تگڑے ہو رہے نیں۔ کاشی بلوچ، لو سامنے، اے ڈبل نمبر ہو گیا ریڈر دا۔ کاشی بلوچ اک واری فیر رائل کنگ USA، Sarabjit Singh شبا تھیاڑا، نمبر دا کیتا وعدہ۔ اودھر عمران بھایا جٹ، آیا مانی مہر، ٹوبے والا منڈا، ایتھوں دی دھرتی دا ہیرا۔ چل بئی منڈیا، اگلی کشتی۔ استاد عبدالخالق ٹونی 90 والا مان کردا، پورا پنڈ مان کردا اس کبڈی کھڈاری تے۔ اے نفیس گجر، نفیس گجر۔ چودھری نکلیا چودھری۔ نفیس گجر۔ ہائے ہائے، کبڈی دا وی چودھری۔ تے اے وے، ایدھر ویکھ کے کنڈ پرتا گیا منڈا، نمبر ہو گیا ریڈر دا، نمبر ہو گیا جی استاد عبدالخالق ٹونی دے ہیرے دا۔ آ ویکھ، پوائنٹ ہو گیا ساڈے چودھری حسن گل، اوہناں دے کلب دا اک پوائنٹ ہور ودھیا۔ چل بھائی ارسلان وٹو، اگلی کبڈی پاؤن دے واسطے میدان دے وچ۔ جی، وارے تے جنید سندھو صاحب، چودھری ذیشان جوڑا جی، کبڈی کہندے ارسلان وٹو دی۔ عبیداللہ راجپوت جی، دنیا پچھوں للکارے ماردی اے کہ عبیداللہ راجپوت اک ہتھ ہور لگے۔ جی، ہائے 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 ہائے۔ نمبر جاپھی دا جی، کہندے پہلے پچھوں ٹچ ہویا، اگے جا کے خود ٹچ کیتا اے اور پوائنٹ جاپھی دا ہو چکیا اے۔ چل چل چل، کوڈی جاری، کیری آن جی، کوڈی جاری۔ آیا بھائی ساڈا سامنے کون آئے گا جی؟ نبیل۔ آ جا جی، آ جا، کبڈی دے نبیل۔ ایدھرلے پاسے بھائی۔ رانا علی شان دا فی جپھا چودھری جنید سندھو صاحب ولوں 2000 روپیہ جی۔ چودھری جنید صاحب، چودھری ذیشان جاڑا صاحب دے 2-2000 روپیہ، رانا علی شان شاہین آف پاکستان۔ آ لگ گیا جی۔ آہا۔ واہ سوہنیا۔ اوہ گل اوہنے کیتی، مگر توں چڑھ گیا، اینا غصہ چڑھدا جی۔ نمبر ہو گیا ریڈر دا۔ وچ عتیق جٹ ساڈا ویر، ایہہ دے ہلکا جیہا کش لا کے نا جی۔ جی، کبڈی پے گئی فیر۔ او تیرا بیڑا تر جا کاشی، اوہنوں کھلون نہیں دتا۔ سردار دے سینے تے ہتھ لایا، نمبر ہو گیا ریڈر دا جی۔ چل بھائی، چودھری عتیق صاحب، چودھری طاہر صاحب، کیا بات ہے اسجد، کیا بات ہے، صدقے۔ لو جی، بلال اسلم گل دا فی جپھا چودھری جنید سندھو صاحب ولوں، چودھری ذیشان جوڑا صاحب ولوں 3-3000 روپیہ جی، فی جپھا۔ ہائے ہائے، آ گیا اے۔ اوہنے کہیا پچھلے بدلے میں پورے کراں گا، اگلی گل فیر نصیباں دی اے۔ کبڈی پائے گا بھوبا والا۔ آ بھئی منڈیا، بھوبا والا، سردار ذوالقرنین ڈوگر۔ اوئے ہائے ہائے، دہائیاں، دہائیاں۔ ایدھر وے، ہائے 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 ہائے۔ کبڈر the point, تاڑی، تاڑی۔ بھوبے والے نے پچھلے کلیئر کرتے نیں، اپنے پچھلے سارے دکھ دھوتے نیں۔ اگلی کوڈی پائے گا فیر نوجوان مانی ٹوبے والا۔ مینوں لگدا کہ آؤن والے سمیاں چ سٹار، انشاءاللہ تعالیٰ۔ سکے پتاں نال پیار کرن والے، اک واری تاڑی مارو، تاڑی مار دیو، تاڑی، تاڑی۔ اے جی باسط ٹارزن، باسط ٹارزن، مانی مہر تے باسط ٹارزن، استاد عبدالخالق ٹونی 90 والا، مانی مہر میاں برادری دا مان، ارائیاں دا فخر۔ او سواد، سواد۔ جنہوں جنہوں مزہ آ رہیا، اک واری تاڑی مار دیو مسلمانو۔ جی۔ آ جا مانی ادھر۔ ایدھرلے پاسے کبڈی فیر کاشی بلوچ دی پے گئی۔ اوئے ہوئے ہوئے ہائے کاشی، او تیری جان توں صدقے شہزادیا۔ عرفان مانے جٹ والی کٹ کرائی آ، نمبر ریڈر دے حصے۔ ویری گڈ جی، کنا میچ رہ گیا ذرا دسیو۔ اوئے ہوئے، خونخوار کبڈی۔ فل سوٹے مار کیویں جی بلا اپنا ابرار، فل سوٹے مار پروگرام ہے وے جی۔ کبڈر ایدھرلے پاسے فیر جی۔ آیا نبیل، ایہہ علی شان دے نال ٹکر ہوئی، سینے چ سینہ وجیا۔ ایدھر ویکھ کے تے دھیان کر بھائی، میں چھوٹی عمر دا واں، میں ینگ آں بھائی، تسی میرے وڈے بھائی جے، دھیان کرو۔ ایدھر دیکھ، دیکھ علی شان دے کولوں منڈا نکلدا، لکھ اوہ تاڑی، تاڑی۔ او آخری سکنٹاں دے رانے اکرام دی وسل نے دسیا کہ پوائنٹ ریڈر دے حصے۔ چل اگلی کبڈی، اگلی کبڈی پاؤن دے واسطے کون جائے گا؟ دھیان کر بھائی۔ ارسلان وٹو وارا کرے گا، ارسلان وٹو جی۔ چل وی سوہنیا۔ کبڈی کنی ہے جی؟ ارسلان وٹ، سردار ذوالقرنین ڈوگر، نال کھلوتا عبید اللہ راجپوت، سخاوت رندھاوا، چوہدری عتیق صاحب، چوہدری طاہر صاحب۔ او تیرا، او ہو ہو۔ لے بھئی ہن وٹو جے پچھے ہویا، اودھر ذوالقرنین وی پھاٹک اے پورا، پر وٹو دی ڈاج ہر بندہ نہیں سہندا۔ ایدھر دیکھ، آہ ڈاج کرائی، ایدھر دیکھنا اے، اودھر ڈوگر، اودھر وٹو، وٹو، ڈوگر، دونے ٹیماں دوسرا میچ کھیڈن ڈئیاں نیں۔ نمبر ہو گیا کبڈر دا۔ یار تاڑی مارو شیراں واسطے، تاڑی مارو۔ آئے ہائے ہائے، کھبے پٹ تے کھبے ہتھ نال ماری تھاپی تے نمبر۔ رائل کنگ USA Sarabjit Singh. جی، بلال اسلم گل اگر ایتھے جپھا لاوے، چوہدری ذیشان جوڑا اور چوہدری جنید سندھو صاحب ولوں انعام دتا جائے گا۔ چوہدری جنید جی، تہاڈا فیورٹ جاپھی۔ چوہدری ذیشان جی، آہ ویکھو ذرا کوڈی۔ چوہدری حسن گل صاحب، پھڑنا نٹھنا نصیباں دی گل اے، لیکن ٹرائی اچھی کیتی منڈے نے۔ کوئی گل نہیں، نیکسٹ ٹائم سہی۔ آ گیا فیر کبڈی پان واسطے محبوب والا، کمال پور والا۔ چوہدری عتیق صاحب، چوہدری طاہر صاحب، ایہہ جے محبوب والا جناب، کمال پور دی دھرتی۔ ہائے ہائے ہائے، جانی جٹ۔ ڈبل ٹچ، ویری گڈ جج بھائی۔ ایدھر آؤ بھائی، اک محبوب اور ریفری واسطے وی کوئی تاڑی ماریا کرو، جج تے ویکھو، تاڑی مارو اک واری۔ زندہ باد جی، احسن بھائی زندہ باد۔ نمبر ہو گیا ریڈر دا جی۔ جی کنا میچ رہ گیا جی اجے؟ جی، آئیڈیل گارڈن دی طرفوں وی انعام دتا جا رہیا کھلاڑی واسطے۔ اودھر سٹیج تے جانا بھائی محبوب۔ چوہدری ساحر صاحب، چوہدری عابد صاحب بیٹھے نیں۔ فرق کنا اے؟ سیم۔ لو جی، ایدھرلے پاسے مانی بھائی، مانی اج چڑھیا اے، اج چڑھے مانی۔ کہندے نیں ارشد ندیم نے جیہڑا نیزہ سٹیا، اوہدے تے فیمس ہویا اے۔ بابر اعظم چھکیاں تے ہویا اے، اور شعیب اختر وکٹاں تے ہویا اے۔ او کوئی بندہ چنگا گھوڑا بھجا لوے، نام ہو جاندا اے، کوئی چنگی ریڈ پا جاوے، نام ہو جاندا اے، چنگا جپھا لا جاوے۔ ایہہ دیکھیا، اج منڈا مانی وڈیاں کلباں چ ہو جائے گا تیار۔ اج سخاوت رندھاوے دا فی جپھا چوہدری جنید سندھو ولوں 5000 روپے نال دتا جائے گا۔ رندھاویا، 5000 ای۔ بلے بلے، کی ہویا؟ نمبر جاپھی دا جی۔ چلو جی، کوڈی سٹو، کوڈی سٹو۔ کنا فرق اے جی؟ چوہدری جنید سندھو صاحب ولوں جناب۔ ارے آن اپنی گڈی دے لاگے پہنچ۔ ٹھیک اے، آ گئی ہو، بھج گئے ہو۔ لو جی، ایدھرلے پاسے کبڈر فیر نبیل، اودھر نفیس گجر تے ہائے ہائے ہائے، ایہہ کجھ پٹی اے۔ او رانا بھولا، ظفر چینی دا شاگرد تے پنڈ دا منڈا، بہت اچھی ٹرائی کیتی، لیکن نمبر ریڈر دا۔ آ گیا فیر دوبارہ بوبا والا۔ آ ویکھ، فیر کہندے، ایہنوں کہندے واری دی کوڈی پان والا پلیئر، ایہنوں کہندے واری دی کوڈی پان والا پلیئر۔ بوبا میدان دے وچ۔ عبید اللہ جی، آ ویکھ فیر جانی جٹ، جانی جٹ۔ چوہدری طاہر صاحب، بڑی مہربانی، بہت شکریہ۔ چوہدری عتیق صاحب، جیویں تسی پیار کردے او۔ ہوئے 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 ہوئے، جانی دھون دے نال لائی لت۔ اودھر ویکھ، اودھر جپھا، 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 جپھا۔ نا نا، جانی آہندا نا نا بھاجی، ایداں نہ کرو۔ آئے ہائے ہائے، چوہدری جنید سندھو صاحب، اوہناں ولوں 1000 روپیہ بطور کمنٹیٹر میری حوصلہ افزائی، بڑی مہربانی، بہت شکریہ چوہدری جنید صاحب۔ ایدھروں انعام لینا یوکا گروپ اے۔ نمبر سن لو جی، 44 اور 39۔ پنج نمبراں دی بڑھت آ جی، توکا۔ لو جی، 45 ہو گیا، چھیاں دا فرق پے گیا۔ کنا میچ جی؟ چوہدری حسن گل، میرا ببر شیر بھرا خواجہ غلام عباس جٹ پورا مان کردا، پورا لکھاں والا مان کردا اپنے ببر شیر تے۔ چوہدری حسن گل ڈھوٹھیاں والا ساڈا ببر شیر بھائی۔ مبارکباد حسن بھائی، چوہدری حسن جی۔ ڈھیر ودھائیاں جناب، مہربانی، شکریہ۔ ایہہ آ وے، ایدھر ہو جا، ایدھر ہو جا۔ پنج وار دا 10,000 دا جپھا جی، چودھری حسن گل صاحب ولوں 10,000 دا جپھا دتا جائے گا اور 5000 روپیہ چودھری جنید ولوں، لیکن نمبر ریڈر the, number کبڈر دا۔ چودھری جنید دے سارے بچ گئے نیں۔ چودھری حسن گل صاحب، یاراں دے یار، جنید بھائی، میں سنگتاں دا سرمایہ۔ جنید بھائی، میں، آئے ہائے، کیا بات۔ ہائے ہائے ہائے، سندھو کیا بات، منایا ای۔ فیر باہروں دی، باہروں دی۔ مہربانی، وچ نہیں کسے جانا۔ چودھری حسن گل صاحب ولوں ساڈے واسطے وڈا انعام تھا کہ اودھروں ہو گیا۔ چودھری جنید صاحب کدھر؟ مہربانی، اوکے۔ بھائی صائم ارشد صاحب، thank you. اوہ پچھے جو ایدھر، ایہہ آ گیا ای۔ ماریا چھنڈا تے نمبر ہو گیا ریڈر دا۔ زندہ باد۔ لو جی، میچ اینڈ ہو گیا۔ اینڈ ہو گیا۔ صائم ارشد صاحب، بڑی مہربانی۔ چودھری عتیق صاحب۔ عابد جٹ۔ چودھری عتیق آف UK۔ عابد جٹ صاحب، بڑی مہربانی۔ راج جٹ صاحب، چودھری سلیم گجر، چودھری آئیڈیل گروپ۔ ساجد جٹ۔ چلو جی، بڑی مہربانی، بہت شکریہ، thank you جی۔ چودھری امجد گجر صاحب، بڑی مہربانی۔ میاں عمران صاحب، جگ جیوندیاں دے میلے، جیویں تسی اج پیار چودھری جنید سندھو صاحب، بڑی مہربانی۔ جنید بھائی، بہت شکریہ۔ چودھری طاہر صاحب، چودھری حسن مبارک بھائی، بہت thank you, مہربانی، شکریہ۔ بہت وڈا میلہ۔ اودھر بھائی منڈیاں نوں سیلفیاں والے لے گیا جے۔ چودھری جنید صاحب، I love you. اور پرے جو۔ ہاں جی۔ چودھری زاہد صاحب، چودھری عابد صاحب، اسلام آباد آف UAE، Dubai, Sharjah. جی جی، ٹھیک ہے۔ جی ٹھیک ہو۔ عبیداللہ، thank you. Ubaidullah, thank you. لے جا 500-600 بندہ نال۔ جی وسیم بھائی۔ جی۔ جی مہربانی، شکریہ جی، thank you. زندہ باد استاد عبدالخالق جی، ڈھیر قسمیں مبارکاں، ایڈا وڈا میلہ۔ خواجہ غلام عباس صاحب، چودھری امجد گجر صاحب، بھائی میرے ویر، ہمیشہ دی طرح بہت پیار کرن والے، thank you. Chaudhry صاحب، بڑی مہربانی، بہت thank you. پونا جٹ، تینوں مبارکاں۔ مہربانی۔ بس ڈھول والے کھلارو۔ زندہ باد جی۔ چودھری ساجد جٹ صاحب، بہت شکریہ۔ چودھری جنید صاحب، بہت thank you, مہربانی۔ اور سارے دوستاں نے بڑا پیار کیتا۔ چودھری طاہر UK، اتے آ جاؤ یار، سٹیج تے آ جاؤ بھئی۔ طاہر صاحب، اتے آ جاؤ۔ چودھری عتیق صاحب، بڑی محبت جناب، مہربانی، شکریہ۔ کول ہے خواجہ غلام، اک منٹ، ہیلو۔ جی۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ آج کا یہ میلہ مبارک۔ خواجہ امام دین چک نمبر 290 گابے میں منعقد تھا، جو آج اختتام پذیر ہوا۔ ہم اپنے آنے والے تمام معزز مہمان جو تشریف لائے، دل کی اتھاہ گہرائیوں سے خوش آمدید کہتے ہیں اور ان کا شکریہ ادا کرتے ہیں۔ جناب مہر عتیق UK۔ عرفان چوہدری یو کے، میاں طاہر صاحب، حافظ صاحب اور باقی دوست جو تشریف لائے، ان کا دل کی اتھاہ گہرائیوں سے خوش آمدید بھی کہتے ہیں اور شکریہ ادا کرتے ہیں۔ جناب چوہدری منظور گجر صاحب، چوہدری سلیم گجر صاحب، چوہدری ساجد جٹ صاحب، فرخ نمبردار صاحب اور دیگر تمام دوست جو تشریف لائے، ان کا بہت بہت شکریہ۔ اور جو دوست تشریف لائے اور جنہوں نے تعاون کیا، ان کے تعاون کا بھی بہت شکریہ۔ ابھی تھوڑی دیر کے بعد آج کے اس کبڈی میچ کا جو مہمان خصوصی ہیں، وہ جناب چوہدری طاہر صاحب اور ان کے ساتھ چوہدری عتیق صاحب، چک نمبر 336 گابے سرابا والے۔ اچھا، زاہد جٹ۔ چوہدری زاہد جٹ صاحب، 290 گابے والے، ان کا بھی ہم تہہ دل سے شکریہ ادا کرتے ہیں۔ ابھی تھوڑی دیر کے بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. صدق الله العظيم. پہلے زاہد۔ اچھا، زاہد جٹ۔ اچھا۔ اس توں بعد بس تن ہو گئے۔ تسی آپ دے دیو۔ پہلا زاہد عثمانی۔ ضرور ملے۔ پہلا زاہد بلا لئیے۔ جدوں مرضی بلا لو، تن یا ٹھیک ہے تے۔ اچھا، نہیں۔ کیہڑی ٹیم نوں سدنا ہے؟ دس، پہلی چھوٹی ٹیم۔ چھوٹیاں ٹیماں نوں سدو۔ اوہ نال آئی۔ کینوں بلانا ہے؟ دیوی داس نوں بلاؤ نا، سیکنڈ نام تے نوں بلاؤ فیر۔ سیکنڈ نام دیوی داس بھرا۔ سیکنڈ نام دیوی داس۔ آہو۔ زاہد کتھے؟ دیوی داس۔ کون ہے؟ کی نام ہے؟ منشا۔ منشا صاحب۔ اچھا، دوجا فرسٹ؟ رجانا۔ توں اوہنوں پھڑاؤنا، توں مینوں پھڑا دیا کرنا، میں دئی جاواں۔ ہاں جی، ہاں جی۔ اگے ایہہ نال کی ہے؟ نقد نال کی ہے؟ توں ایہہ نہیں کر۔ 60 تے 40۔ 60 40۔ ہاں، دوجا نہیں لین لگے۔ ٹھیک ہے، دوجا لکھنا۔ نہیں۔ فرسٹ۔ اوہ فرسٹ۔ 40 40۔ بس ٹھیک۔ وڈی ٹیم دا اپنے اوہ۔ ہاں، تے اوہ لکھدا۔ اوہ کی؟ ہاں۔ رائل کنگ۔ باقی نا بندے۔ Royal king. آخری عادل۔ دوسرے نمبر تے آ گیا تے حسن گل پہلے نمبر تے۔ پہلے نمبر تے دوجے آ ڈھوٹیاں والے، اوہدا کی؟ آہو، حسن گل اوہی آ۔ اوہ سیکنڈ آیا نا۔ ڈھوٹیاں والے فرسٹ آیا نا، ہاں، فرسٹ۔ اوہدا حسن گل ناں ہے۔ تے دوسرا اوہ بلال گل۔ اچھا، اچھا۔ حسن گل فرسٹ۔ آہو۔ فرسٹ ہو گیا۔ تے سیکنڈ آیا وا۔ تھوڑا جیہا کوئی گنجائش چ ہونا۔ Royal Royal king. بلال ہے میرا۔ ہاں؟ بلال ہے۔ عادل۔ عادل گل۔ عادل گل۔ سیکنڈ۔ عادل گل۔ دوئے گل ہی؟ ہاں جی، چلو۔ ہاں جی، ایہدے نام واسطے۔ آج کے جو پہلے میچ ہوا تھا، اس میں فرسٹ اور سیکنڈ آنے والی ٹیموں کا اعلان کیا جائے گا۔ پہلے جو سیکنڈ ٹیم آئی ہے، وہ دیوی داس پورہ کی ہے۔ منشا صاحب آئیں اور اپنا انعام وصول کریں۔ جناب چوہدری زاہد جٹ صاحب اپنے دست مبارک سے اور ساتھ خواجہ غلام عباس صاحب ہوں گے۔ بہت ساری تاڑیاں۔ ایتھے ہووو، ایتھے ہووو، تسی ہووو، ایتھے ہو جاؤ۔ ایتھے سامنے ہووو۔ اب فرسٹ پرائز کے لیے ساتھ ٹرافی چوہدری عتیق صاحب۔ بڑا میچ ہوا ہے، اس کے لیے میں سیکنڈ پرائز کے لیے بلاؤں گا عادل گل، رائل کنگ والے عادل گل صاحب، وہ تشریف لائیں اور اپنی ٹرافی وصول کریں چودھری طاہر صاحب سے اور ان کے ہمراہ خواجہ صاحب۔ نہیں ہے۔